الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی آلہ الطیبین الطاہرین وعلى أصحابه الهادين المهديين الراشدين المسترشدين صلاة سلاما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون صدق الله مولانا العظيم قال الله تعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک پڑھو بسط واجب الاحترام زینت محفل صدر محفل میرے انتہائی قابل قدر قابل احترام جناب حضرت قبلہ پیر سید صفدر حسین شاہ صاحب بخاری مرکزی رہنما تحریک لبیک یا رسول اللہ پاکستان انتہائی قابل قدر علماء کرام مہمانان گرامی حاضرین محفل میرے بزرگوں دوستوں نوجوان ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آج یوم عاشوراء 10 محرم الحرام آئیدہ سالانہ جلسہ عظیم الشان اور تاریخ ساز ہر سال دی طرح اس سال بھی انتہائی محبت اور عقیدت دنال اہلیان 188 شمالی انہوں نے مل کے جناب محترم المقام حضرت مولانا حافظ محمد احسان صاحب دی قیادت انتہائی خوبصورتی دنال منعقد کرن دا شرف حاصل کیتا علماء کرام نو دعوت دیتی مجھ نہ چیز نو بھی نہ حکم فرمایا اللہ تعالیٰ دے کرم نال آل بیت اطہار دے ذکر دی برکت نال اللہ تعالیٰ میں نو حاضر ہون دا شرف عطا فرمایا میرے تو بعد بھی انشاءاللہ خطاب ہوئے گا اور یقینی طور تے تواڈا ذوق شروع تو لے کے آخر تک ایک جیسے یہ محبت اور عقیدت والے لوگ ہو اللہ تعالیٰ تواڈے ذوق نو سلامت رکھے اور جڑے کدی نہ محفلان دی رونق سن زینت سن حافظ احسان صاحب دے والد صاحب میرے والد صاحب اللہ کریم انہاں دے درجات بلند فرمائے
انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے۔ مینوں قبلہ کاری صاحب نے حکم فرمایا اور تسی اعلان بھی سن لیا کہ 2 گھنٹے بہرحال انہاں دی محبت ہے۔ ویسے اتنی دیر میں کبھی خطاب کیتا نہیں تے اونج ویسے مجمع اگر بولے نا مجمع تے مجمع نو بول کے مقرر گفتگو کردا ہے۔ جویں تسی بول دے رہو گے میں تقریر کردا رہاں گا، تسی چپ ہو جاؤ گے تے مینوں کیڑی لوڑ ہے بولن دی؟ سمجھ آئیے گل دی؟ قبلہ شاہ صاحب میرے واسطے دعا کر دیں گے، اے محبت والے لوگ ہیں۔ اقبال بھٹا صاحب بڑا خوبصورت پڑھ دینے تشریف فرمان ہے۔ ملک احمد نواز صاحب ہے، میکن صاحب میرے کنڈ پیچھے بیٹھے، انہاں دا کنڈ پیچھے ہاتھ ہویا تے پھر انشاءاللہ اللہ تعالیٰ سارے انہوں سلامت رکھے۔ میں جڑے کلمات اللہ دے پاک کلام چو تلاوت کرن دا شرف حاصل کیتا او دے ضمن دے اندر 2-4 گلاں عرض کرنیاں کہ کل نفس ذائقۃ الموت، مرنا سارے ہیں۔ کئی مردن مر جاندن پتہ ہی نہیں لگدا، اچھا کئی جیوندے بھی موئے ہوندے، ادن اج کل کتھے ہوئے بندہ مرتے نہیں گیا، ادن نہیں خیری میری کی وجہ اج کل کتھے ہوندا تے حضور دی آل نو ہاتھ پایا بس پتہ ہی نہیں لگا کتھے۔ یار قاضی آج کل ہر گلی گلی چوک چوک کی اشتہار لگے ایک ہی ہے، آدن بس حضور دی در دی نوکری کردہ نا تے بچہ بچہ ہو دا ذکر کرتا۔ حقیقت یہ ہے نا کہ نبی کا ذکر مجھے با کمال رکھتا ہے، یہ میرے عیبوں پہ پردے بھی ڈال رکھتا ہے، ہزار بروں سے ٹکرا کر بھی قائم ہوں، کوئی تو ہے نا جو میرا اتنا خیال رکھتا ہے، کوئی تو ہے نا جو میرا اتنا خیال رکھتا ہے۔ میں ڈوبتا ہوں سمندر اچھال دیتا ہے، میں ڈوبتا ہوں سمندر اچھال دیتا ہے، نہ جانے کون دعاؤں میں یاد رکھتا ہے۔ یاد رکھے جے میں کوئی ایڈی وڈی شے نہیں، مینوں میری اوقات تا چنگی طرح پتہ ہے، صرف میں گل سمجھان واسطے کیتی جڑا حضور دی آل دا عہدیدار ہوے نا او دے فرشاں تے بھی ڈنکے وجدے تے عرشاں تے بھی ڈنکے وجدے۔ ہاں یاد رکھیے آج گلے ویک کے مرنا سارے ہیں۔ ایک بندہ سی کراچی دے اندر وکٹوریا چلاندا سی، وکٹوریا ٹانگا جیا او انگریزی دور دے وچ ہوندا سی، پیچھے او پالکی جی بنی ہونی تے اگے گھوڑا ہونا، سمجھ آ گئی وکٹوریا آدے نے، ساڈی بولی ٹانگا آکھ لو۔ او ٹانگا چلاندا سی تے پورے شہر وچ کسے نہیں سی پتہ ہے کون ہے، نام تک نہیں سی پتا، بس سواریاں بیٹھنیاں انہیں جناب سواریاں ڈھو دینیاں، ایک جگہ تو چکنی اگے لا دینی، اتھوں کوئی سواری چانی اگے لا دینی، یہ او دا معمول سی، کوئی نہیں سی جاندا۔ ایک کچھ جھگی بنائی سی، بس شامی جانا اتھے گھوڑے نو کھولنا، پٹھے پانے، جھگی جا کے سو جانا، سویرے اٹھ کے پانی پلانا، پھر ٹانگا جوڑنا، پھر اپنا کام جاندا کوئی بھی نہیں سی۔ ایک دن ٹانگے تے جا رہے آتے پتہ لگا کہ بھی ایک بدبخت نے ایک کتاب لکھی تے او دے وچ حضور علیہ السلام دی شان وچ گستاخی کیتی سی تے او دا کل کیس لگا ہے عدالت تے کل اس پیش ہونے۔ اچھا وہ سندا بیٹھا لوکی گلاں کر رہے ہیں، ایک بندہ سوال کردا اچھا کیس لگا تے پھر کی ہوئے گا؟ انہاں کہا جی انگریزاں دی عدالت تے پتہ نہیں چھڈ ہی دین۔ او سن لیا اس اکٹھی، او سونا گھر گیا، او جھگی جا کے اس خنجر یا چھرا چایا، چاہ کے جیبے پایا، ایڈیاں سختیاں دا دور نہیں سی تے عدالت سویرے لگی نا، او سدھا عدالت دے بیچ جدو عدالت وچ وڑیا، جج کیس سن رہا، دوواں پاسوں دلائل جاری نہیں، اس جا کے جناب خنجر کڈیا تے اس جڑا گستاخ رسول سی دی گردن تے رکھ کے انج پورے طاقت نال چلایا نا، سر کٹ کے تھلے تے جج آکھیا یہ کیا بدتمیزی ہے؟ اس کہا تواڈے کولوں توہین عدالت برداشت نہیں ہوندی، ساڈے کولوں توہین رسالت برداشت۔ بس اس دن تو بعد آج تک لوگ انہوں غازی عبدالقیوم دے نام تو جانتے، شاہ جی جانتے ہی کوئی نہیں تے آج ساڈے تے بابیاں بھی نہیں سی ہو دیکھے، 100 سال گزر گئے،
لیکن ادا اج نا 188 کیوں لیا جا رہا ہے؟ نبی نال وفا کیتی سی نا اسے دا زندہ رہے گا جس آمینہ دے لال نال وفا کیتی ہوئے. غدارہ دے نام مٹ جان گے. میرے اعلیٰ حضرت فرمایا مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے دشمن تیرے. آقا نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا. قیامت تک حضور دا نام تے رہنا ہی رہنا. ایک کلمے گونج دے رہن گے قیامت تک. میرے نبی دی عظمت دا پرچم لہراندہ رہے گا. یہ نہیں کہ 14 صدیاں پہلے پرچم لہرایا اجے رب کچھ بھی نہیں سی بنایا جدو آمینہ دے لال دا پرچم لہرا رہا. کیونکہ میرے نبی دا کلمہ صرف مصطفیٰ دی امت نہیں پڑھیا. میرے آقا دا کلمہ نبیاں بھی پڑھیا رسولاں بھی پڑھیا فرشتیاں بھی پڑھیا. میرے نبی دا راج قیامت تک رہے گا. لکھاں کتے بھونک دے رہن جو مرضی آکھ دے رہن میرے نبی دا بھی ذکر جاری رہے گا. سرکار دے یاران دا ذکر بھی ہوندہ رہے گا. میرے نبی دے گھر والیاں دا ذکر بھی ہوندہ رہے گا. آقا دے وفاداران دا ذکر بھی ہوندہ رہے گا. یہ ذکر چل دے رہن گے. آج دا محرم ایک مثال ہے. محرم دا مہینہ شروع ہے. آج 10 ہو گئی. پچھلے 10 دن تو میں گج بج کے شان صحابہ بھی بیان کر رہے ہیں. میں نے ایک بندہ آکھن لگا عظمت صحابہ تسی سننی ہو پنج تنی ہو کہ پھر عظمت صحابہ بیچ لے آندے ہو. چونکہ مہینہ حضور کی آل کا ہے میں کہا توڑا کمینہ صحابہ نو بھونک سکتا ہے محرم ایتے اسی سنی صحابہ دی عظمت بیان نہیں کر سکتا. اللہ اکبر. آج کل تے محفلہ کرانا لے بھی آخ دیں حضرت جی ذرا شان صحابہ سے ہاتھ اولا رکھیں. کیوں جی یا تے صدیہ نہ کرو. اسی کو بکاؤ مال تھوڑی ہیں. اسی آمد رضا دے منہ نہ لے ہیں. اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے اطرت رسول اللہ کی. اسی حضور دی ہر نسبت نال پیار کرنے ہیں اور اسی تے ایڈے حضور نال محبت کرنا لے ہیں. آل تے اصحاب تے دور دی گل جڑی سبزی میرے آقا نو پسند آ جائے اسی تے انہوں بھی کدو شریف آ رہی. اسی تے ادب والے لوگ اسی حضور دی ہر نسبت نال پیار کر دیں. جدہ تعلق حضور نالے سنی نو او دا سلام. ناراض تے نہیں ہوئے. آکھو ایک باری سارا مجمع کے سبحان اللہ. لال کنی والی ٹوپی والے جڑے بیٹھے ہو نا تانوں ویکھ کے مینوں پیار آندا. کیوں ہن باقی سادیاں ٹوپیاں پگڑیاں میں نہیں پتہ تہاڈی نسبت کتھے. لیکن جدوں لال کنی ویکھنا میں آدا بندہ سیالوی. اے بابا جی سیالوی بیٹھے او سامنے بھائی ہونی سیالوی بیٹھے. جتھے جتھے لال کنی ہے او سیال شریف دے مرید مینوں نظر آ رہے ہیں. ہن اے سیالوی اے لال کنی ویکھی ہے نا پتہ لگا ہے دا ہاتھ پیر سیال دے ہاتھ وچ. تو سوچ کہ قاضی احمد حسن او دے نال کتنا پیار کر رہا ہے جدا ہاتھ پیر سیال دے ہاتھ وچ تے پھر او دے نال کتنا پیار کردا ہوئے گا جس ابو بکر دا ہاتھ آمینہ دے لال دے ہاتھ جس عمر دا ہاتھ مصطفیٰ دے ہاتھ وچے جس عثمان دا ہاتھ مصطفیٰ دے ہاتھ وچے جنہاں کلمہ ہی کلمے والے کول پڑھیا ہوئے انہاں دی عظمتاں تولدا پھردا. سمجھ آ رہی ہے میری گل؟ اسی حضور دے نوکر ہاں سرکار دی آل دے بھی نوکر ہاں سرکار دے اصحاب دے بھی نوکر ہاں. جے تواڈے عقیدے دے مطابق امام حسین تو 3 میل دور کوئی دفن ہو جائے 3 میل دور تک یعنی اس علاقے تک کوئی دفن ہو جائے وہ پکا جنتی ہے. تے جڑا ابو بکر و عمر حسین دے نانے تو 3 انچ بھی دور نہیں. قاری اعظم صاحب یہ گلاں آج ضرورت ہے نہیں یہ کرنیاں چاہیے. اور کیونکہ اسی صدیقی بھی ہیں اسی فاروقی بھی ہیں اسی عثمانی بھی ہیں اسی حیدری بھی ہیں اسی حسنی بھی ہیں تے اسی حسینی بھی ہیں. اے تے چس سے اہل سنت و جماعت دے اندر جتنا اعتدال والا ساڈا مسلک ہے کوئی ہے ہی نہیں. اے محبت اور عقیدت والا مسلک ہے. آج تک عظمت والے بیت بیان کرنے والے جتنے بھی لوگ ہیں میں نو دسن اے جڑیاں روایتاں تسی بیان کر دو بیان کیتیاں کیا ہیں انہاں دے راوی کون یا صحابہ یا صحابیات تے پھر انہاں دی گلاں مان لیندے انہاں دی عظمت دا انکار کیوں کر
حضرت سیدہ طیبہ طاہرہ جناب حضرت فاطمہ سلام اللہ علیہا ٹردیاں پھردیاں اٹھدیاں بیٹھدیاں حضور دی کاپی کر دیاں یہ کہیں دسیا صحابہ دسیا نا تے جے صحابہ دسیا تو دی عظمت دا انکار کیوں کردا ہے جی دی عظمت دا انکار کردا پھر دی گل سچی کیوں منگدا میں تواڈے مطلب دی مان لئی ساڈے مطلب دی تے انکار کر دیتا میرے نبی علیہ السلام نے فرمایا کہ میں اپنی بیٹیاں دے رشتے جتھے جتھے کیتن انہاں وچ بھی رب دی مرضی سی تے جتھے اپنے نکاح کیتن او دے وچ بھی میرے رب دی مرضی سی جے تو اپنی بیٹی واسطے داماد چنے اپنی بیٹی واسطے رشتے چنے تے چنگی جانچ پڑتال کردا ہے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام دی بیٹیاں واسطے تے اللہ نے داماد چنے سن میرے مصطفیٰ کریم علیہ السلام دے سسرالی تے رب منتخب کیتے صدیق اکبر میرے نبی دے سسر فاروق اعظم میرے نبی دے سسر عثمان غنی میرے نبی دے داماد حیدر کرار میرے نبی دے داماد یہ سارے رشتے آقا کریم علیہ السلام نال حضور دیاں جتنی ازواج نے یہ سارے رشتے حضرت ام المومنین ام حبیبہ دا رشتہ ہوئے میرے رب چنے تو کون تنقید کرنا نبی جس گلی چ پیر رکھن رب فرماندا لا اقسم بہذا البلد میں نو اس شہر دی قسم ہے جس شہر دی گلی مصطفیٰ دے پیر دی تلی چمی وانت حل بہذا البلد تے جتھے نبی دا پیر لگے پیر دا تھلواں حصہ لگے رب نو تھاں پسند آ گئی نبی مکے چ پیدا ہوئے پوری دھرتی پاک ہو گئی قدم مکے چ لگے 188 شمالی بھی پاک ہو جائے تے ذرا سوچ جدا پیر لگے تے پوری دھرتی پاک کر دے تے جدے ہاتھ وچ یاراں دا ہاتھ تھے کوئی پریشان ہوندا تے ہوندا رہے سانو کسی دی کی پرواہ اسی تے اپنا رانجھا راضی کرنا ہے اللہ بھی راضی اللہ دا رسول بھی راضی تے او ہستیاں رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ فرماندا ہے میرے تے راضی ہیں تے میں انہاں تے راضی کوئی لڑدا بھڑدا رہے جو مرضی آکھدا رہے رحماء بینہم اللہ فرماندا ہے آپس وچ محبت کر دین پیار کر دین کسی نو ویسے پوچھی تے صحیح جڑا صدیق دی صداقت نو نہیں مندا لیکن امام جعفر صادق نو مندا ہوئے اونوں صرف انہاں پوچھی امام جعفر صادق دا ذرا شجرہ تے دس انہاں دے ابا جی دا کی نام ہے فوری تو دسے گا کیونکہ پریشانی والی گل کوئی نہیں فوری آکھنا کہ امام باقر کے بیٹے ہیں انہوں آکو انہوں دے ابا جی وہ فوراں آکھے گا جناب امام زین العابدین ان کے والد ہیں انہوں آکو انہوں دے ابا جی آکھے گا امام حسین پھر آکو انہوں دے ابا جی آکھے گا مولا علی اچھا ٹھیک ہو گیا وہ نسن دی کوشش کرے آکو تے کھلو نا امام جعفر صادق دے جے ابا جی آئے سن تے اما جی بھی تے آئے سن تے ذرا دس نا اما کون سی فوری دسے گا ام فروا انہوں آکو ہون انہوں دے والد آکھے گا قاسم انہوں دے والد محمد انہوں دے والد آکھے گا منو ذرا جلدی ہے میں کم کیتی ہوں کھلو نا ذرا محمد دا باپ کون ہے ذرا نا تے دس ام فروا امام جعفر صادق دی والدہ ہے تے امام جعفر صادق دی والدہ دے والد قاسم نے تے قاسم دے والد محمد نے اگر او نہ دسے نا میرے کو سن لے انہاں دے والد تاجدار صداقت صدیق اکبر امام جعفر صادق دا نانکا ہی صدیق امام باقر علیہ السلام کو مسئلہ پوچھیا کہ تلوار تے چاندی دی دستی لانی جائز ہے مسئلہ پوچھیا گیا لا سکدا آپ نے فرمایا ہاں جائز ہے انہوں نے کہا جی دی دلیل کی ہے فرمایا صدیق اکبر لاندے سن امام باقر فرما رہے ہیں صدیق لاندے سن اچھو پوچھنا لیا کہ تسی بھی صدیق مندے ہو آپ اچھلے کعبے وال منہ کیتا جلالی چاہ کے فرمایا ہاں ہاں نام الصدیق نام الصدیق نام الصدیق ترے واریا کہ ہاں صدیقی ہاں صدیقہ ہاں صدیقہ ترے واری امام محمد باقر نے اس گل دی تصدیق کیتی اور نال کر کے آکھیا جڑا حضرت تاجدار صداقت صدیق اکبر نو صدیق نہ مننے قیامت نو رب دی تصدیق نہ کی نہ لیویا اے نہیں تعلق داریاں اے نے رشتہ داریاں ایک دن حضور علیہ السلام تشریف فرمانے علامہ سفوری شافی لکھ دیں ایک بی بی حضور دی بارگاہ چاہی روندی روندی آکے عرض کر دی یا رسول اللہ ایک بڑا ڈرونا خواب دیکھے ہے او دی تعبیر دسو حضور علیہ السلام نے فرمایا کہ پوچھ خواب کی آکے جی شاید دی مکھی اڑدی اڑدی خواب اچ میرے گھر آئی تے اڑدی اڑدی گر گئی مر گئی میں بڑی پریشان ہوں میرے ویڑے چاہ کے گر کے مر گئی کوئی پریشانی والا عمل تے نہیں حضور علیہ السلام نے فرمایا کہ تیرا خامن کتھے
آکھن لگی وہ سفر تے گیا تجارت واسطے کو مال شال لے کے ادو مال لے کے آنا. حضور علیہ السلام نے فرمایا کہ حوصلہ کری صبر کری تیرا خامن فوت ہو گیا. اس خواب دی یہ تعبیر. وہ رون لگ پئی, رو کے دربار نبوت چوں نکلی نہ سامنے ابو بکر صدیق آ رہے ہیں. تے حضرت ابو بکر صدیق جدوں نوں روندیاں ویکھیا نا تے آپ نے فرمایا در مصطفیٰ ہوئے اتھے تے روندے آندے تے ہسدے جاندے تے تو روندی جا رہی ایدی کی وجہ. اچھا اس اے نہیں دسیا کہ میں حضور نو خواب دسیا سرکار ہے تعبیر دسی. اس دل ہی سوچا بھلا ابو بکر نو خواب بیان کرا اے کی یاد ہے. آکھن لگی بس ایک ڈرونا خواب آیا جدی وجہ تو رو رہی ہیں. فرمایا کی خواب آئی؟ آکھن لگی خواب ویکھیا کہ خواب شہد دی مکھی میرے گھر اڑ کے آئی تے آ کے میرے سین وچ گر گئی. میں ویکھی تے مری پئی. ایدی تعبیر کی. صدیق اکبر فرمایا تیرا خامند کتھے؟ اس آکھا تجارت تے گیا ہے کاروباری سلسلے. فرمایا تے پھر پریشان کیوں ہے؟ ایدی تعبیر اے وے کہ اج بڑا مال لے کے گھر آ رہی راتی. ہن مصطفیٰ کریم فرمایا فوت ہو گیا. صدیق اکبر فرمایا کو راتی بڑا مال لے کے آئے گا. اچھا اس دل وچ گل رکھی اے نہیں آ کہ ابھی حضور تے فرما رہے نے کہ چلو رات تک ویکھاں تے سی کی ہوندا. وہ گھر ٹر گئی. رات ہوئی بوا کھڑکیا دروازہ کھولیا نا تے سامنے او دا خامند کھلوتا ہے. آ کے جلدی کر بوا کھول اج بڑی پرافٹ ہوئی ہے. او خامند نو اندر واڑ کے تے نس کے دربار نبوت وچ گیا. آکھن لگی یا رسول اللہ میں ایک سوال لے کے آئی ہوں. فرمایا خامند آ گیا ہی گھر آگئی؟ آکھن لگی جی جی آ گیا. تسی تے فرمایا سی اس نہیں آنا. فرمایا جو میں آکھیا سی وہی سی, لیکن جدو تو میرے دربار چو نکلی میرے یار ابو بکر تنو پوچھیا تے تو رو رہی سے. اس آکھیا کہ پریشان نہ ہوئے لہذا انہیں آکھ دیتا کہ او واپس آئے گا. رب نے آکھیا فرشتے اور روح لوٹا دیو کیونکہ ابو بکر آکھ چھڑے آجے کہ واپس آئے گا. کیونکہ ابو بکر نو میرے یار صدیق آکھیا تے صدیق سچے نو آکھ دین تے جے اگر ایدی گل جھوٹی ثابت ہوئی نا تے لوگا آکھنا محمد ہے نو صدیق آکھیا. اینو مصطفیٰ صدیق آکھیا اے میرے یار دی صداقت علی چادر تے دھپا نہ لگے. رب اس واسطے انہوں زندگی لوٹا دیتی. میں کہا اے صدیق اکبر دی شان اے کوئی عام بندہ نہیں سمجھ سکتا. اے صرف سنی سمجھ سکتا ہے جڑا آل دا بھی نوکر ہے اصحاب دا بھی نوکر ہے جنہاں رب نے نبی دیتا نبی اعظم کتاب دیتی کتاب اعظم دین دیتا دین اعظم ابو بکر دیتا صدیق اعظم عمر دیتا فاروق اعظم عثمان دیتا سخی اعظم علی دیتا ولی اعظم حسن دیتا حلیم اعظم حسین دیتا شہید اعظم جماعت دیتی سواد اعظم امام دیتا امام اعظم غوث دیتا اللہ گلنا پلے بنے آجے. کربلال بھی جانا ہے انشاءاللہ. ایسی گل کو نہیں شہادت بیان کرانگا لیکن عقیدے دیا گلنا سنو پہلے. میرے نبی دے یار سارے عظمت والے بولو میرے نبی دے اصحابی کن نجوم ہر صحابی ستارے دی طرح. اس ستارہ سونا بھی ہوندہ تے چمکدہ بھی ہے. اور حضور علیہ السلام نے فرمایا النجوم امان لأہل السماء. ستارے آسمان والیاں واسطے امان ہیں. وَأَهْلُ بَيْتِ أَمَانٌ لِأُمَّتِي. اور میری آل بیت زمین والیاں واسطے میری امت واسطے امان ہے. آسمان تے تارے نہ ہون آسمانہ تے ککھ نہیں بچدا. زمین تے میرے نبی دے گھر والے نہ ہون زمین تے بھی ککھ نہیں. حضور دی ہر نسبت نال تسی جڑا مرضی موضوع رکھ دے ہو. جس موضوع تے سنی نو بلاؤ ویکھنا ڈنڈی نہیں مارے گا لیکن ہوئے سنی. او سنی نہ ہوئے جڑا کہ جی اعلیٰ حضرت فرما رہے ہیں کہ غم حسین نہیں منانا چاہیے. میں کہو کمینے تو کیڑی سنیت لئی پھر دیں. اعلیٰ حضرت تے فرما رہے ہیں فتاوہ رضویہ شریف دی 24ویں جلد کہ او سنی نہیں جدے دل وچ غم حسین نے. اعلیٰ حضرت فرمایا کہ جھوٹی دا نہ رو ریاکاری نہ کرو بناوٹی رونا نہ رو
تے سچا رونا کدوں آندا ہے جدو سینے سچا حسین دا پیار ہو اے تاں سچے رونے آندے جدو سچا پیار ہو اسی عقیدت والے لوگ ہاں اعلی حضرت نے اتنی محبت کی تھی کہ آپ پالکی تے سوار ہیں اس وقت آپ نے ڈولی چٹھایا جاندہ سی مزدوراں ڈولی چاہی ہوئی اچانک فرمایا ٹھہرو ٹھہرو پالکی تھلے رکھو تھلے رکھائی آپ نے فرمایا کہ ڈولی چاہنا لے پالکی چاہنا لے تو آڈے چو کوئی سید تے نہیں انہیں نال تھکے پہ ہوتی بھئی تو آڈے چو کوئی سید تے نہیں خاموش ہو گئے سارے اعلیٰ حضرت پھر پوچھیا بھئی تو آڈے چو کوئی سید تے نہیں پھر خاموش پھر پوچھیا بھئی میں نسل رسول ہون دا واسطہ دے کے پوچھنا سید کون ہے ایک مزدور نظرہ جھکا کے آکھدا ہے مزدوراں کو لوگ کم لئی جاندے انہاں دیاں قوماں نہیں پوچھیاں جاندیاں میرے اعلیٰ حضرت فرمایا سید تسی ہو اس نے کہا جی میں اعلیٰ حضرت فرمایا میں معاف کر چھا میری ڈولی کیوں چکی آکھن لگا کہ گھر کھان واسطے کچھ نہیں سی میں آکھا چلو تواڈی پالکی چاہ کے کوئی مزدوری لبے گی اس واسطے میں چک لئی فرمایا کہ کل بروز قیامت میں تے حضور نو دسنا میں او احمد رضا جڑا ساری زندگی یاد آ رہا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نے نور تیرا سب گھرانہ نور کا ایک گل کراں تے نال حضور پوچھ لین ادو نور کا سارا گھرانہ نور دا منے تے میری اولاد دے موڑیاں تے سواریاں کردا رہے میں رسول اللہ نو کی جواب دیا میں آقا نو کی جواب دیا لہذا میں نے معافی زبان تو اقرار کرو میں معاف کیتا اس سید زادے نے آکھا میں معاف کیتا وقت دا امام ایک سید دے کے ہاتھ بن کے کھلوتا ہے اے میرے اعلیٰ حضرت دی عقیدت اور پھر فرمایا میں کفارہ دینا چاہنا جڑا تیرے میں موڑیاں تے چڑھے ہیں پوچھیا کیویں جی کفارہ کیویں فرمایا ڈولی چ بہ جتنے قدم میں نے چاہیا ہی ہن احمد رضا تین چاہ کے چلے اسی دن آپ نو مار ہرا شریف آپ دے آستانے تو خلافت مل گئی اے سادات دی قدر اے سیدان دا پیار میرے شیخ الاسلام والمسلمین قمر الملت والدین حضرت خواجہ محمد قمر الدین سیالوی رحمت اللہ علیہ آپ تشریف فرمان ایک نوجوان آیا مریدین دا مجمع لگا ہویا ایک نوجوان آیا داڑھی بھی کوئی نہیں سر تے ٹوپی بھی کوئی نہیں حضور شیخ الاسلام کھڑے ہو گئے آپ کھڑے ہو گئے انتظار کیتا او نوجوان آیا اپنی مسند خالی کر دی آنکھو سبحان اللہ اپنی مسند خالی کر دی اور پھر مصلی بچھے آئے اس نوجوان نو بٹھایا خود سامنے بہ گئے تے کچھ گفتگو دے سلسلے ہوئے چپ کر کے سن دے رہے او گلاں کرے پوچھے بھئی کیویں آئے ہو آکھے بس گزر رہا سا میں کہ تہاڈے نال ملاقات کر لئیے بس سوال و جواب کچھ گفتگو شنید ہوئی او جان لگے اللہ حضرت خواجہ قمر الدین سیالوی رحمۃ اللہ علیہ دروازے تک چھوڑن گے او نوجوان نظرہ تو اوجل ہویا پھر آپ آ کے بیٹھے مریداں پوچھے حضور کون سی فرمایا سید زادہ سی اے نسل رسول سی اے ادبا حضور شیخ الاسلام ہیں جدب کر رہے ہیں مریدین سن لئی گل مطمئن ہو گئے ایک خادم عرض کردہ حضور بھاویں سید سی لیکن تسی وقت دے امام ہو شیخ الاسلام ہو عالم دین ہو او تے عالم بھی نہیں داڑھی بھی کوئی نہیں ظاہری طور تے بے عمل بھی لگ رہا سی تسی بڑا احترام کیتا ہے آپ فرمایا یارو سید سی مولوی دا پتر مولوی نہیں ہوندا ضروری نہیں غوث دا پتر غوث بنے ضروری نہیں ولی دا پتر ولی بنے ضروری نہیں عبدال دا پتر بھی عبدال ہوئے اے ضروری نہیں کہ کتب دا پتر بھی کتب ہوئے لیکن ایک گل بڑی ضروری ہے سید دا پتر سید ضرور سید دا پتر سید ضرور ہوندا ہے یہ دے وچ کوئی دو رائے نہیں میرے شیخ الاسلام والمسلمین رحمت اللہ علیہ آپ نے تسلی دیتی لیکن اندروں محسوس کیتا کہ بھئی یہ اجے انہوں تسلی نہیں ہوئی کیونکہ اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ مومن دی فراست تو ڈر اے اللہ دے نور نال ویکھتا اندروں پہچان گئے کہ بھئی انہوں اجے تسلی نہیں ہوئی جنہیں تک میں انہوں تسلی کرا نہیں لینی انہیں تک اگے چلنا نہیں آپ کی کیتا لکھیا ابو لہب
ابو لہب لکھ کے آکھیا انہوں ایدے تے جتیاں مار اس ماری جتی ابو لہب کافر دا نام او تھکیا پھر آپ قرآن پاک منگوایا کڈی تبت یدا ابی لہب فرمایا اے کی لکھیا ہے اوہی لکھیا جو ہی آکے جی بالکل ابو لہب دا اتھے بھی نہ ہے اتھے بھی ابو لہب دا فرمایا جیڑا کام اتھے کیتے ہی اتھے قرآن تے کر سکدا اس آکا استغفر اللہ لا حول ولا قوہ حضور کدی بھی نہیں ہو سکدا میں گردن کٹا دیاں گا لیکن یہ جسارت نہیں کر سکدا میں تو آڈا مرید ہاں فرمایا میرا مرید ہے تے گل نو سمجھنا جے اتھے کام کیتے ہی اتھے ڈھل نہیں لائی اتھے آدھا کراں تے بیمان ہو جاواں آدھا گل اے وے نہ بھاویں ابو لہب دا لیکن اتھے عام جگہ تے لکھیا اتھے میں ادب کرنا ہے کیونکہ قرآن دے ذمن اچھے جدوں قرآن دے ذمن چاہے گا ہمیں کافر کا نہ آئے او دا ادب لازم ہے آپ نے فرمایا اے تے میں دسنا چاہنا تو آدھا بے عمل ہو سی داڑھی کوئی نہیں او یار بھامے بے عمل صحیح محمد دی آل دے ذمن اچھے ہے نا مصطفیٰ دی آل دے ذمن اچھے ہے نا اس واسطے اسی نسل رسول ہوندہ احترام کی حضور دی آل ہوندہ احترام کر سادات دی بے ادبی نہ کر آج کل کئی بدبخت سید زادیاں نو گالیاں کاٹ رہے ہیں شرم نہیں آندی انہوں نے یہ نہیں پتا میں نسل رسول نو گالی دے رہے ہیں میرے اعلیٰ حضرت فرمان دے کہ کوئی سید بد مذہب بھی ہو جائے اگر ادھی بد مذہبی حد کفر تک نہ پہنچے پھر بھی ادھی تعظیم نہیں جانتا اعلیٰ حضرت لکھ رہے ہیں تو کیڑی سنیت نہیں کر رہے اس واسطے اہل سنت و جماعت بڑا معتدل مسلک ہے خوبصورت اور پاکیزہ مسلک ہے اسی حضور دی آل اور اصحاب دوما دے مننا لے ہیں سمرقند دی شہزادی سی اس ویکھیا کچھ چیزاں دی ضرورت پہ گئی بچیاں یتیم نے آکے ایک مسلمان رئیس کو لو منگیا تے آکے آکیا بھئی میرے تے صدقہ خیرات نہیں لگدا اصل مال چو میں نو دے اس آکیا بھئی اگر تو سید زادی ہیں تیری دلیل کی اس دلیل مانگ لے دلیل منگی تو سید زادی آکھن لگی میں ان تنو شجرہ کتھو لے آکے دیا میں جو آکھ دیتا کہ میں سید زادی ہوں اس نہیں منیا او سید زادی چلدی ایک مجوسی دا دربار لگا لوگاں نو خیرات کر رہے ہیں اس جا کے آکھا بھئی میں سید زادی ہوں میرے تے خیرات نہیں لگ دی صدقہ نہیں لگدا میں نو کچھ دے اس کی کیتا او گھر گیا اپنی بیوی نو آکھے کہ آج میں تنو سردارنی بنا کے نہیں آل محمد دی نوکرانی بنا کے لے جانا ہے مصطفیٰ دی بیٹی آئیا مجوسی سی آکھے انہوں ادب دے نال گھر لے کے آ یتیم بچیاں نال ان سرن تے چادرہ کرا سونا ران دا اہتمام کر اچھے کھانے دا اہتمام کر تے ویکھی انہوں دی خدمت اچھ کو کمی نہ آوے رات ہوئی ادھر مجوسی ستا ادھر وہ رئیس مسلمان ستا وہ مسلمان ستا اس خواب اچھ ویکھیا کہ حشر بپائے میرا نبی جنتا پہ بندہ ہے شفاعت ہو رہی وہ مسلمان آیا آکھن لگا جی میری بھی شفاعت فرمایا تو کون ہے آکھے توڑا امتی کلمہ گو فرمایا دلیل کیے آکھے جی باقیاں کو دلیل نہیں منگی میرے کو دلیل پہ منگ دے فرمایا تو نہیں میری بیٹی کو دلیل منگی سی تو میری شہزادی کو دلیل نہیں منگی تو میں نو آکھتا دلیل میرے کو مانگ رہے ہو میری بیٹی جے تنو آکھیا سی میں سید زادیاں تو یقین کیوں نہیں کیا اتنی گل ہوئی جھٹکا لگا آنکھ کھل گئی جدو آنکھ کھلی تے دوڑیا تلاش کرو نوکران نسایا پتہ کرو سید زادی کی دے گئی پتہ کر دے کران دے انہاں دسے ہوتے فلاں مجوسی دے گھارے بڑا ناز نال تے نخرے نال گیا مجوسی کو لے پھر تے میں مسلمان زیادہ حقدار ہاں او دا تے حق ہی نہیں بندا میرے نبی دی آل نو رکھے جا کے دروازے تے دستک دتی او باہر آیا آکھن لگا او فلاں سید زادی تیرے کول کہا بالکل اودیاں بچیاں میرے کول آکھے میرا حق زیادہ ہے لہذا میں واپس دے دے انہیں آکھا دیں گا کی آکھن لگا 10 کنہ لینے مال انہیں پتہ نہیں کتنے ہزار تولے سونے دی آفر کی تھی وہ آکھن لگا تے تھوڑا ہے کہنے لگا کی مطلب حقدار میں مسلمان ہاں تو بے ایمان تے کافر ہے اسے کہا خبردار زبان سنبھال کے گل کر میں کافر نہیں کہا تو مجوسی نہیں آدھا کل تک مجوسی سا آج مجوسی نہیں اسے کہا کیویں کہنے لگا جدو رسول اللہ دی شہزادی نو گھر لے آیا نا رات خواب وچ زہرا دے بابے تیرے تے کرم نہیں کیتا میرے خواب وچ بھی آ کے آمنہ دلال میں کلمہ پڑھا کے وہ اپنی آل واسطے پلیتاں دی نوکری برداشت نہیں کر دے پاکاں دی نوکری برداشت کر دیں اے جڑے آل تو دور کرنا چاہندے نے پلیت پاک ہون تے نوکری کر دے اے پلیت لوگ ہیں جڑے حضور دی آل تو دور کرنا چاہندے
پھر حضور دی پتہ نہیں او کنویں نسل سی تے میرے نبی علیہ السلام نو گوارا نہ ہویا کہ میری شہزادی نو دکھ دیتا سی، مجوسی دے گھر حضور پہنچا کے او دا بھی بیڑا پار کر دیتا، انہوں بھی کلمہ پڑھا دیتا، او دی بھی کایا پلٹ گئی، قابل تھا نار کے جنت ہوئی نصیب، تیرے در کی حاضری سے میری قسمت بدل گئی، راتوں رات کرم ہو گیا۔ اور علماء لکھ دیں، امام یوسف نبانی بھی لکھیا، دیگر علماء انہوں نقل کیتا کہ ایک شخص جڑا شب و روز حضور تے درود و سلام پڑھدا ہے اور کم ہی کوئی نہیں، امیر ترین آدمی سی، ہولی ہولی مال مکدا گیا، ختم ہوندا ایک دانا بھی نہ بچیا، قرض چڑھ گیا، بڑا پریشان، قرض خواہ، جتنے سنجنا ہوتے کو قرض لینا سی اون تنگ کرنا شروع ہو گئے، ایک بندہ تے ٹلے نہ ہوتا کہ میں لینا، اگلی گل ہی کوئی نہیں، اس نے کہا ایک رات دا ٹائم دے دے، کل کوئی تیرا بندوبست کر دیں۔ رات ہوئی، گھر آیا، او دے بیوی بچے آکن ہون تے اسی بھی تڑپ دیں بھوک تے پیاس نال، دس کی کریے، اس نے کہا ایک باری رل کے سارے درود پڑھو، اور سارا ٹبل رل کے درود پڑھن لگ گیا، میرے آقا تے درود و سلام دے گجرے نچھاور کرن لگ گئے، جدوں پڑھدیاں بچے سو گئے، اُدی بیوی بھی سو گئی، آخر اس میرے نبی دے عاشق دی آنکھ لگی، آنکھ سو گئی، مقدر جا گیا، عارف کھڑی قلم چکیا، ہجر تیرا جے پانی منگ خون ناد گیڑا جی کردا تینو کول بٹھا کے کہ میں درد پرانے چھیڑا، میرے آقا دا جلوہ ویکھیا، سرکار دی زیارت کیتی، میرے آقا نو جیں بھی ویکھیا، جاگدیاں ویکھیا یا ستیاں ویکھیا، میرے سرکار فرمایا من رآنی فی المنام فقد رال حق، جس ستیاں میں نو ویکھیا، تعبیرہ نہ پوچھے، انہیں حق ویکھیا، سچ ویکھیا، جیں بھی ویکھیا، میرے تاجدار گولڑا ویکھیا، میرے پیر سیال ویکھیا، ستیاں ویکھیا، کئیاں جاگدیاں ویکھیا، جنوں بھی پوچھیا دسو تے سی میرے آقا دی صورت کیسی، زلفاں کیسیاں، میرے آقا دی چشمان کیسیاں، ہر ایک ویکھن والے وہی جواب دیتا کہ ویدے گئے کی دسیے پہلی نظریں لٹ لیا سانو تیرے ہار شنگارا، قاتل نین تے کنڈل زلفاں کئیاں دوروں مارن مارا، کسے نو کول نہیں پھڑکن دتا تیرے حسن دے پیرے تارا، ایک ہی کلا تو نہیں آزم، اتھے ہو گئے قتل ہزار، ایک کلا تو نہیں آزم۔ انہیں خواب سرکار دی زیارت کی تھی، آقا زیارت کروائی، فرمایا اے میرے غلام پریشان کیوں ہیں؟ عرض کیتی آقا قرضہ چڑھ گیا، ہن لین والے تنگ کر دیں، رات دی مہلت منگی، فرمایا گھبرا نہیں، سویرے فجر پڑھ، فجر تو بعد فلاں مجوسی دے گھر جا، انہوں جا کے میرا پیغام دے کہ تیرا قرضہ لائے تے اگوں بھی کوئی مال تینوں دے وے، اس آکھیا سونیا او مجوسی ہے، اس میں نو پوچھنا میں کلمہ تے پڑھیا نہیں، میں نو کمیں آکھنا کہ نبی خواب حکم دیتا، سرکار فرمایا ایک علامت ایک نشانی دے چھڑا جڑی انہوں پتہ اس تو سوا کسے نو نہیں پتا، جدوں دسیں گا وہ یقین کر جائے گا، عرض کیتی سونیا ہو کی، فرمایا انہوں جا کے دسی دی علامت اور تصدیق دے طور تے نشانی ہے
وے ثبوت وے آقا فرمایا پچھلے دنوں نکیاں بچیاں جڑی تیرے واسطے دعا کیتی سی رب نے او دعا قبول کر لئی او بچیاں دعا کیتی قبول ہو گئی ہن اے اونوں پتہ سی بچیاں دعا کیتی کہ او بچیاں کون سی آقا فرمایا انہوں دسی ہن او عاشق سویرے اٹھیا سویرے اٹھ کے تیاری کیتی فجر دی نماز پڑھ کے مجوسی دے گھر گیا بڑا رئیس آدمی انہوں آکھن لگا بلا کے علیحدہ گل کرنی علیحدہ آگئے گل کی آکھن لگا کہ میرے تے قرض چڑھیا اتنا قرض میں دینا بھی یہ گھر بھی کچھ نہیں رات زہرا دے بابا جان نے حکم فرمایا میں نو تیرا پتا دیتا کہ قرضہ تو لانا میرے ذریعہ معاش دا بندوبست تو کرنا آکھن لگا کمال میں تے کلمہ پڑھے ہی نہیں میں مسلمان ہے ہی نہیں تیرے نبی میرے کل کیویں کھلیا کوئی نشانی دے آکھن لگا جی آقا دسیا سی کوئی نکیاں نکیاں بچیاں جنہ تیرے حق وچ دعا کیتی آکھن لگا ہاں آکھن لگا جی سرکار دسیا دعا قبول ہو گئی بس اتنی گل کیتی آکھن لگا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ کلمہ پڑھیا مسلمان ہو گیا آکھے لے مال کتنا چاہی دے اے قرضہ لا اے تیرے واسطے انہیں مال تو نوازیا جاندیاں جاندیاں پوچھ دے دستے صحیح او کیڑی دعا سی او بچیاں کون سن آکھن لگا میں چاند دن پہلے پتر دی شادی کیتی او دی شادی وچ کھانا پکایا پورے پنڈ دی دعوت کیتی اہل علاقہ کھانا کھانا ہے نال بھی دیتا جدوں شادی مک گئی میں گھر دی چھت تے چڑھیا پڑوس وچوں رون دی آواز آئی کوئی بچیاں پیاں روندیاں میں بیوی نو پوچھیا کہ میرے پڑوس وچ کون ہے او ساکیا اے ننیاں سید زادیاں انہاں دی والدہ بیوہ دو بچیاں یتیم ہیں امام حسن دی اولاد وچوں او بچیاں آکھدیاں مولا اس مجوسی اپنے پتر دی شادی وچ ساریاں نو پوچھیا نبی دیاں بیٹیاں نو بھول گیا نبی دیاں شہزادیاں نو کچھ نیس دیتا ساڈی پرواہ نہیں کیتی کتنے دنوں تو فاقے چل رہے او گلاں پیاں کر دیاں میں مسلمان تے نہیں سا لیکن دل نو چوٹ لگی لگ گئی چوٹ محبت والی عشق نشے وچ آیا تن من دی رہی خبر نہ پائی ایسا عشق نے تیر چلایا آکھن لگا دل نو چوٹ لگ گئی میں فوری طور تے اپنی بیوی نو آکھیا اعلیٰ قسم دیاں چادراں کٹ انہیں چادراں تیار کیتیاں میں آکھیا سونے کھانے تھال پورے تیار کر بیوی نو بھی نوکراں دے نال کھلیا جا جا کے سید زادیاں نو پیش کر نبی دیاں نواسیاں نو پیش کر او جدوں کھانا تے چادراں انہاں دے اگے پہنچیاں او بچیاں اماں نو پوچھ دیاں اماں گھلن والا مجوسی ہے کیا قبول کر لئیے ماں کیا اُدے حق وچ دعا چا کرو انہاں ننیاں ہاتھ چاہ کے آکھے اے پاک پروردگار اسی امام حسن دیاں شہزادیاں تیری بارگاہ وچ التجا کرنیاں اینو اودوں تک موت نہ دیویں جب تک یہ ساڈے نانے دا کلمہ نہ پڑھ لے اللہ اکبر ادو تک موت نہ دینی جدو تک کلمہ نہ پڑھ لے او جڑی رسول اللہ تن دسی نہ گل کہ وہ بچیاں دی دعا قبول ہوگی وہ ننیاں سید زادیاں وہ کتنی نسل سی احترام کیتا تے مدینے دا تاجدار خواب چا کے بشارتاں دیندا بھاویں او کافر سی تے حضور انہوں بے ایمان مرن نہیں دیندے رب دا تے کرم ہو جاندا کہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا ذرا سوچنا کہ کافر حضور دی شہزادیاں دا ادب دل وچ رکھے کہ رب کتنا کرم کردا تے جے بندہ مسلمان ہوے تے کلمہ وی آمنہ دے لال دا پڑھیا ہوے تے سینے چ ناپاکاں دا پیار ہوے رب کتنا کرم کر چھڑے اس گل نو سوچ ذرا جن ادب کیتا انہاں نو پوچھ
ایک بادشاہ گزرے سلطان محمود غزنوی، تاریخ او دا ذکر ملدا اور بڑا منصف مزاج اور بہت بڑا عاشق رسول، او دا غلام ہے، او دا وزیر ہے ایاز، اگو او دا پتر ہے محمد بن ایاز۔ جس وقت تو بلاندا نا زیادہ محمد بن ایاز گل سن، کوئی گل ہوئے اپنی گل کرنی، ایک دن اسا کہا ابن ایاز بات سنو، وزیر ایاز آکھن لگا جی آج آکھیا جی ایاز دے پترا گل سن، اگے تینوں آدے ہو محمد بن ایاز، آج نا نہیں جے لیا، وہ آکھن لگا اصلی گل لے وے آج میرا وضو نہیں سی، اے نا میرے محمد کریم دی نسبت نالے تے میں بے وضو گوارا نہیں کیتا کہ حضور دا نا زبان انج دو بادشاہ۔ ایک دن رعایا وچوں ایک عورت آئی، آدھی یہ بادشاہ سلامت تواڈے خاندان دا کوئی فرد رات اندھیرے وچ میرے گھر آندا تے میری بیٹی دی عزت تے ہاتھ پاندا تے مہربانی کرو مینوں انصاف دیو۔ بادشاہ ڈر گیا، کپ کپی تاری ہو گئی، آکھے گل سن اگر ہون آیا نا تے فوری میں اطلاع کری، اس کہا ٹھیک ہے۔ ایک دن گزر گیا، اگلے دن پورا دن گزر گیا، رات آئی او نوجوان گھر داخل ہویا اس بی بی دے، او دوڑ کے آئی آ کے بادشاہ نو خبر دیتی کہ تیرے گھر دا فرد جدی میں گل کیتی وہ میرے گھر آ گئی۔ بادشاہ تلوار چکی نکلیا، او دے گھر پہنچ دے آکھے جس وقت میں تیرے گھر پہنچا تے اپنے گھر دا چراغ بجھا چھڑا، جدو میں اس نوجوان نو ہاتھ پا لواں نا بس تو ڈیوا بجھا دینا۔ اس بی بی آکھے ٹھیک ہے، بادشاہ پہنچیا، نوجوان نو جا کے پکڑیا، پکڑ کے بی بی ڈیوا بجھا دیتا، انہیں تلوار چلائی، او دی گردن قلم کر دیتی، نال ہی آکھا ذرا بتی بال خان، بتی بالی اوتھی سجدہ کیتا سلطان محمود، یا اللہ تیرا شکر ہے۔ بی بی آکھا کی ہویا؟ آکھے تنو میں آکھا سی دیوا بجھا، اس تو آکھا سی میں آکھا ہو سکتا میرا پتر ہوئے، تے جے میرا پتر ہویا تے روشنی شفقت پدری غالب آ جائے، ہو سکتا میں انہوں مار نہ سکا۔ میں آکھا گاٹا کپ کے ویکھاں گا کون ہے، ہن جدو ویکھیا نا اللہ دا شکر ادا کیتا، شکر ہے میرا پتر نہیں، ہن کچھ کھان واسطے آئی تے دے اس روٹی اور پانی دا پیالہ دیتا، آکھے دا کی مطلب؟ کہنے لگا جدو تو میں نے شکایت کیتی سی اللہ دی قسم ہے میں ادو تو روٹی کھانی چھڑ دی، میں کہا ادو تک کھانا نہیں جب تک میں عزت دا تحفظ نہ کر لوں۔ اے نہیں وہ بادشاہ جنہ دے سینے چشک رسول کسی نال نہ انصافی نہیں ہوں دی۔ او بادشاہ ایک دن بیٹھا مجمع لا کے آکھن لگا بھائی بڑے بڑے لوگ بیٹھے ہو، آپ بھی نیک انسان سی، او دی مجلس سی علماء بھی بڑے بیٹھتے سن، کہنے لگا تواڈے چ کوئی ایسا بندہ ہے جڑا میری خضر علیہ السلام نال ملاقات کرا دے؟ آکے تواڈے چ کوئی بندہ ہے جڑا میری خضر علیہ السلام نال بڑے غور نال سننا بے خضر علیہ السلام نال ملاقات کرا دے؟ اچھا کوئی بھی نہیں اٹھیا۔ ظاہر ہے کچھ لوگ ایسے بھی ہیں عاجزی ان کی ساری دی وجہ تو اپنے آپ نو شو نہیں کر دے، کچھ اس وجہ تو خاموش بیٹھے رہے۔ ایک بابا نہ جٹ گیا، او کھلو گیا، آدھا بادشاہ میں کرا سکنا، اس آگا اور بابا نیڑے آوائیں، وہ بابا نیڑے آ گیا، آکھے پھر کی طریقہ ہے؟ کہنے لگا جی میں نے دے واسطے محنت کرنی پے گی، جنگلیں چلے لانے پینے تے 6 مہینے لگ سکتے۔ بادشاہ کہتے ٹھیک ہے میرے واسطے لا، اس آگا جی 6 مہینے لوانے نہیں تے میرے گھر دا ٹکر کون چلائے؟ انہیں کہا میرے ذمہ تو جا، آکے پکی ہوگی پکی ہوگی، لیا پھر دے میں گھر شہمہ کوئی اشیاء خود و نوش دے جاما، اس مال دیتا پیسے دیتے، بابا ٹور گیا سونا۔ 6 مہینے گزر گئے، 6 مہینے بعد اس مجلس لائی، اسا کہا بولا وہ بابا کتے آ گیا؟ ہاں بھائی سنا 6 مہینے ہو گئے، ادھا کچھ وظائف رہ گئے تے 6 مہینے اور چاہیے۔ اس کہا چلو کوئی گل نہیں، محنت والی گل لے، آخر خضر علیہ السلام نال ملنا ہے، کوئی چھوٹی گل تے نہیں۔ اس کہا لے 6 مہینے دا لنگر ہو رہی تے پھر آئیں، وہ پھر بابا ٹور گیا، 6 مہینے تو بعد پھر آ گیا، دربار لگ گیا۔ اس کہا ہاں بھائی بابا آیا؟ اس کہا جی آ بیٹھا، سنا پھر خضر علیہ السلام نال ملاقات کدو دا ٹائم مقرر ہویا؟ سال پورا لگ گیا۔ اس کہا کتھے میں تے کتھے خضر، میں ایڈے جوگا کتھوں آیا؟ کمال ہو گئی، 12 سال دا لنگر کھا دئی تے ہون انکاری ہو گئے۔ آکھن لگا حضور گھر کھان واسطے کچھ نہیں سی، چلے نہ اگ بل رہی سی نہ گھر کچھ پکان واسطے آئی، میرے کو اور طریقہ ہی کوئی نہیں سی، مولوی اٹھے کوئی نہیں، میں اٹھ کھلوتا، میں کہہ کام اپنا تے سیدھا کر۔ ہن بادشاہ آ گیا جلال، اس آکھیا بھئی اس میری بے ادبی کیتی تے میرے نال دھوکا کیتا ہے، دسو میرے وزیروں دے بارے چ کی کریے؟ تو انہوں پتا ہے کئی وزیر چک چکئی والے بڑے ہوندے جڑے لت نہیں لگن دیندے، جویں عمران خان دی نہیں لگن دے رہے، ہے یا نہیں ہے؟
اتھے بھی چک چکیا لے کے پہلے کھلوتا اس نے کہا بادشاہ اس تیری بھی ادبی کیتی تیرے نال دھوکا کیتا ہے لہذا انج کر انہوں ذبح کر بڑا ایک خوبصورت چہرے والا بزرگ بیٹھا بڑا نورانی چہرہ پہلی باری بادشاہ دی مجلس وچ آیا وہ فوراً کھڑا ہو گیا اس نے کہا بادشاہ بندے بالکل ٹھیک آ کہ اے کریں جو اے آخ دے ذبح کرا اس نے کہا ٹھیک ہے جی بابا جی دس دیاں پھر ترے وزیر ہیں سارے کو فیصلہ کرانا رائے سارے دی لینی ٹھیک ہے بھی بہ جا دوجے وزیر نے آکھیا کی کریے بھائی توں دس اس نے کہا اس تیرے نال دھوکا کیتا ہے اینو انجے نہیں چھڑنا اے دے تے کتے چھاڑ او بابا جی پھر کھڑے ہوئے بزرگ انہاں کہا ایس بالکل ٹھیک آ اسے دی مان دیکھے بابا نواں آیا سونا بھی بڑا تے اوسا کہا ذبح کرو ایسا کہا اے دی مان ایسا کہا کتے چھڑو آگا اے دی مان تو چلو بابے نال بھی بات ہی گال کر دیں ٹھیک ہے بابا جی ہاں بھائی ایاز ہوں توں بول ہوں جرا ایاز جی دی مگے گال کی ایاز اس بابے دا کی کیتا جائے ایاز آکیا بادشاہ ایک سال پورا اس تیرے لنگر تے پلے ہے میں نے یہ دس تیرے کوئی دولت فرق آیا کہا نہیں کوئی تیرے رزق اچ کمی نہیں سٹیٹس اچ کمی نہ کوئی نہیں کوئی تیری شان اچ فرق پیا وہ ککھ نہیں پیا پھر جان دے غریب دا ٹکر چلدا رہے تو اینو کی یاد ہے اتنی گل کیتی نا ہن او بابا پھر کھلو گیا آدا ایو کریں جو ایسا اس نے کہا بابا جی تسی بڑے سونے ہو ادب ملوز خاطر رکھ ایک سوال کرنا چاہنا اترامہ بکری بکری رائے دیتی تسی تریاں دا کیا ہے دی مان ہون دسو آکے نہیں ہے دی مان ایاز نہیں پہلے تسی یہ دسو دا کیوں آکے آکے جیس آکے نا چھوری پھیر تینو پتہ تو انجے وزیر بنا چھڑنے ہے کون اس نے کہا نہیں میں نہیں پتا دا پیو کسائی سی تائیں تے ساکھیا ذبح کر بادشاہ فوراں پوچھیا کون ہے تو اس نے کہا جی کسائی دا پتر اچھا میں وزیر انج تے لائے یعنی چیک کر لینا چاہیے دا کنا کول وزارتاں تے محکمے کنا کول پھر اس دوجے دا بارے پوچھیا بھئی جیسا کہ کتے چھڈو تو آ کے یہی کر بابے آ کے اے دا پیو بادشاہاں دے کتے نو آندا سی جنوں تو وزیر بنایا بے شک پوچھ لے او وزیر آکھن لگا جی اس بابے بالکل ٹھیک آ کے تے اگلیاں پچھلیاں کھولدا پیا تے آکھیا بالکل ٹھیک ہے انکار دی ضرورت بھی نہیں ہن جس وقت اس آکھیا نا پھر جس آکھیا معافی دیو ایاز اے دا پیو کون سی جدو اس بابے ایاز ال ویکھیا نا ایاز رو پہ آکھن لگا مہربانی کری پردہ ران دے اس آکھا نہیں پردہ آج نہیں چاہنا تے چاہنا کدو اس آکھیا ہاں بادشاہ کیا دس سے ایاز کون ہے آکھے تنو آج تک نہیں پتا اے امام حسین دی اولاد وچو سید زادہ اے امام زین العابدین دی اولاد وچو اے نسل رسولہ اے اس پیو دی اولاد وچو جس سنان بن انس نو ویکھیا جس حسین دا سر کٹیا سی اے انہوں ویکھ کے آدھا اے انہوں چنگی سواری دیو انہوں آلہ لباس پواؤ او ساکیا کہ جدو کربلا آئے سو اساں تے توڑیاں لاشاں تے گھوڑے دوڑائے تسی اسانو سواریاں دے رہے ہو آلہ کپڑے اور آلہ کھانے آپ نے فرمایا او تواڈی مہمانداری سی اے اساڈا سٹائل ہے اسی محمد دے گھر والے ہاں اساں زندہ کدی نہیں رکھیاں اسی تے معافیاں دین والے ہاں جدو اے گل کیتی او ساکیا اے نسل رسول اے زین العابدین دی اولاد وچوں بس اتنی گل کر کے بابا نکلا ایاز آ کے بابا ذرا تو بھی کھلو ہن ذرا تو بھی کھلو جا بابے آکھا یاز جان دے یار کی کروں میں اس نے کہا نا تیرا میں دسنا تو کون ہے ہن جلدی نال بادشاہ کیا یاز پتہ یہ کون ہے آکھیا ہاں پتہ ہے آکھے بابا کون ہے یاز فوراً آکھیا اے بابا عام بابا نہیں ہے تے خضر علیہ السلام ہے اے تے خضر علیہ السلام ہے اے نسل رسول دی شان کی سمجھا جے ہن تک یہ نبی دی اولاد دا مقام ہے میرے نبی دی کئی پشتاں تو بعد نسل دی شان ہے کہ حسین تے ہوئے جڑا محمد دے موڈیاں تے کھیڑدا رہیا جڑا میرے نبی دیاں زباناں چوسدا رہیا جنوں جمدیاں حضور ہتھاں تے چکیا کان ازان کان دتی پھر کی آکھیا تواڈے کان وچ اذاناں ہوندیاں تواڈے بچیاں دے کان وچ اذان ہوئی کہ آدھا مؤذن اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ اے یاد ہے تے جدو حسین دے کان وچ اذان نبی خود دے رہے انہاں آکھیا اشہد انی رسول اللہ میں پتہ نہیں بس ہی کر چھڈا جڑیاں میں گلاں کیتیاں کو پلے پئیاں
ہن میرے مصطفیٰ کریم حسین دے کن وچ اذان دیندے اشہد انی رسول اللہ اشہد انی رسول اللہ انج دی اذان کسے دے کن وچ نہیں ہوئی جویں دی اذان حسین دے کن وچ ہوئی پھر جدو حسین سنی ہوے گی آکھیا ہوے گا اے پیارے نانا جان جویں دی اذان میرے کن وچ ہوئی انج دی اذان کسے دے کن وچ نہیں ہوے گی ہن جویں دی نماز میں حسین پڑھاں گا میرے جئی نماز بھی کسے نہیں پڑھی اللہ ایک کون حسین میرے نبی دی لخت جگر دا لخت جگر آقا کریم جس شہزادی دے بارے فرماندن فاطمہ دی رضا میری رضا میری رضا اللہ دی رضا فاطمہ دی ناراضگی میری ناراضگی میری ناراضگی فاطمہ دی ناراضگی میری ناراضگی میری ناراضگی اللہ دی ناراضگی اے اللہ نو راضی رکھنی انہاں دا دامن پکا نہ یہی خانوادہ نبوت میرے آقا کریم نے فرمایا اللہ نے ہر نبی دی اولاد ہر نبی دی پوشت چ رکھی میری اولاد اللہ نے علی دی پوشت وچ رکھی آقا فرمایا فاطمہ اور علی دی اولاد میں محمد دی اولاد کہلائے گی میں محمد دے بیٹے کہلان گے مصطفیٰ فرمایا انہاں دی اولاد قیامت تک اولاد رسول کہلائے گی اسی واسطے میرے بریلی دے امام فرمایا کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے این نور تیرا سب گھرانہ نور کا تو ہے این نور تیرا سب گھرانہ نور کا ذرا سوچو نا او زمانہ آج میں حسین پاک دی اولاد دی گل کی ایاز پتہ نہیں کنویں نسل ہی چوسی تواڈے آنسو چل گئے کتنی عقیدت ہے ان آنسوؤں میں میرا سلام ہے ایک قیامت والے دن بخشش دا سبب بنن گے ہن سوچنا تو ایاز دا ذکر سن کے ایڈا معزوز ہوئے ہیں تو صدیق کتنا معزوز ہوندا ہوئے گا جدو حسین نو موڑیاں تے بیٹھیاں ویکھدا اور عمر کتنے خوش ہوندے ہون گے بلکہ تے روایت بھی موجود ہے کہ آقا کریم امام علی مقام نو موڑیاں تے چایا جناب عمر سامنے آ گئے ویکھ کے آکھیا نعم المرکب واہ حسین ایڈی اچھی سواری تے بیٹھا ایڈی عظمت والی سواری اتنی خوبصورت سواری آقا نے فرمایا نعم الراکب اے عمر جے سواری اچھی ہے سوار بھی بڑا ہی اچھی صرف سواری نہیں سوار وال بھی ویکھ جدیاں شانہ مصطفیٰ بیان آپ موڑیاں دے بٹھا کے کر جنہوں حضور علم نشرہ دی چھاتی تے بٹھا ادھی رات دا وقت آئے رون دی آواز سنا سرکار فرماندن فاطمہ میرا حسین کیوں رویا عرض کر دیاں ابا جان بچیاں دے رون دی عادت فرمایا میرے پتر حسین نو رون نہ دیتا کر جدو حسین رون دی اللہ دا نبی بے قرار ہو جا حسین نو رون نہ دیا کر ایک مرتبہ آقا تشریف فرما شہزادے آپس وچ کشتی کر رہے دوویں آپس وچ کھیڑ دین پر حضور ویکھیا فرمایا حسن حسین نو بازو تو پکڑ زمین تے لٹا دامن تو پکڑ زمین تے لٹا چھاتی تے بیٹھ سیدہ طیبہ طاہرہ تشریف لے آئیاں ویکھ کے آکھیا ابا جان حسن وڈا حسین نکا تسی وڈے نو پہ دس دے ہو آقا فرمایا فاطمہ حسن نو میں پیا دسنا حسین نو جبریل پیا دسنا جنہ نال فرشتے پیار کرن جدو والدہ ماجدہ آرام کرے
جھولے فرشتے جھولان فرشتے ڈوریاں چھکن دھیاڑی آقا دی جھولی وچ راتی والدہ دی جھولی وچ جدوں امی جان سو جائے یا عبادت کرے فرشتے جھولے جھولان دن محمد کے لیے زہرا کے لیے راتیں ہیں دن محمد کے لیے زہرا کے لیے راتیں ہیں اے حسین تیری خدمت کے لیے کتنی بڑی ذاتیں ہیں آئے جبریل جھولا جھولانے کے لیے اور سچ تو یہ ہے کہ بڑے گھر کی بڑی باتیں ہیں سچ تو یہ ہے کہ بڑے گھر کی بڑی باتیں ہیں سچ تو یہ ہے کہ بڑے گھر کی بڑی باتیں ہیں ایک دن امام علی مقام تشریف فرمان ایک سائل آیا آکے اس نا رکا لکھیا اس شاعر سے قبلہ شاہ جی تے انہیں شیران دی صورت اچنا امام علی مقام نونا استغاثہ پیش کیتا اندر رکا گیا پڑھیا کہ میرے کل کچھ بھی نہیں بڑا باعزت ہاں اگر کسی اور دے ہاتھ عزت ویچاں تے ہو سکتا میری عزت نو نیلام کر چھڑے تسی حضور دے خاندان نال تعلق رکھ دے ہو سرکار دے نواسے ہو میرا یقین ہے کہ عزت تواڈے ہاتھی دیواں تے محفوظ رہے اس واسطے میں تواڈے کول منگن آیا مینوں کچھ عطا کرو حسین پاک گھر وچ خادمہ نوکرانیاں نو آکھیا جو کچھ ہے اکٹھا کرو انہاں اکٹھا کرنا شروع کرنا اس ویکھیا کہ بڑی دیر ہو گئی کچھ نہیں دینا اس پھر رکا لکھ کے بھیجیا جے دینا نہیں تے دس چھڈو لیکن ایک گل یاد رکھنا جے کسی میں پوچھنا ہے کہ حسین دے بوئے گیا سے کچھ لبھی جے میں آکھیا نا نہیں لبیا مننا کسے نے تے جے میں آکھا لبیا تے تسی دیو بھی کچھ نہ وقت جھوٹ ہو سی یہ لکھ کے بھیجیا حسین پاک سوچا کدھر ٹوری نہ جائے تے جو کچھ اکٹھا ہویا سی آکھیا اے ہی لے آؤ جلدی نال باہر لے آکے نو دتا پتنی کنے اٹھاں دی قطار بن گئی فرمایا کل آنا نہ پیندا حسین اج تینوں انہاں دے چھڑدا قیامت تک تیری نسل نو بھی کدی منگن دی لوڑ ہن بس اے قبول کر انجے سمجھی تو منگیا کچھ نہیں حسین انجے سمجھے گا میں دتا کو اتنا کچھ دے کے بھی یاد نہیں دیتا کچھ نہیں یہ بیٹا کدھر ہے تاجدار حالتا تاجدار حالتا کنو آخ دیں ایک ہوندہ سخی وہ دے کے آدھا کافی ہے یا وہ دے کل منگتا سوال کر لینا تاجدار حالتا ہوئے وانڈ کے جھولیاں بھر بھر کے بار بار پوچھتا یار تسلی ہے نا اور لوڑتے نہیں مانگ لے جو منگنے پھر جدو دے دے نا تے پھر وہ اگو جڑا گدا بان کے جاندہ ہے نا وہ پھر ساری زندگی کدی کسی کو منگدہ نہیں باتا ونڈدہ ہی رہا شاکر شجا بادی ہے نا سرائکی دا کے کلام تجھے سن رہے سو معذور بابا وہ آکھدا ہے سجے کھبے ایریاں غیرہ کل نہ مانگ اس اپنی بولی چاہ کیا وانج شاکر نجب دشا تو پین سمجھتے ہو نا سرائکی وانج شاکر نجب دشا تو پین ایک واری پین وال وانڈ بیٹھا بڑے بڑے جملے اس آکھا ایک واری تو منگیں گے نا وات منگ سے نا وات ونڈ دائی راس ایک واری پین وال وانڈ وات بے کے ونڈ دار یہ اس خاندان دا چشم و چراغ ہے اسے کہ میرے مصطفیٰ کریم علیہ السلام کو بنو سلیم دا یہودی آ جائے کپڑے منگے حضور فرمان دیو وہی انہوں کمیز فوراں ایک صحابی کرتا دے دے پھر آکے جی پگڑی کوئی نہیں فرمایا کون دے گا علی پگ لا کے سیر تیرا پھر حضور علیہ السلام نو عرض کردہ روٹی کھانی بھوکھا حضور فرمایا کون ہے جڑا نو کھانا کھلائے فاقے چل رہے سن سلمان فارسی نو آکھا اوٹھے نو مدینے دی گلی صدا لا انگلی نپی مدینے دی گلی بابے نے لے گئے اجی آواز بلاندی کی تھی پہلا بو وہی سیدہ کائنات دا سے انہاں حسنین کریمین نو آکھا او چاچے سلمان نو پوچھو کون ہے بابا انہاں پتہ کیتا امی جی آقا دا مہمان ہے تے سیدہ پاک کو اس کا کھلان واسطے گھر کھان والی شے کوئی نہیں چادر چاہ کے آکھا جاؤ سلمان نو آکھو اے ویچ کے نا ای دی جھولی بھر دے
باقی بچے نو بھی انہوں دے دے تے پھر جس وقت تو چادر جان دی وہ بابا ویک کے آدھا یہ بچے کون ہیں؟ سلمان آدھن میرے نبی دے نواسے یہ چادر کہیں بھیجی؟ انہاں کہ مصطفیٰ دی شہزادی فاطمہ اتنی گل سنی بابا دا اشہدو اللہ الہ الا اللہ واشہدو ان محمد عبدہ و رسول کلمہ پڑھیا مسلمان ہویا سلمان آکھا بابا کی بنی آکھن لگا جیڑا کردار فاطمہ آج پیش کیتا ہے نا اے میں قدوں دا تو رات پڑھ چکے ہیں کہ یہودی رسول اللہ دے دروازے تے آئے گا خیرات منگے گا تے انہاں دی بیٹی چادر اٹھا کے دے دے تے پھر پتہ کی لگیا بیاں کس طرح ہو تیری شان زہرا مینوں تے اے ذکر کر کے بڑا کچھ لبے اللہ دی قسم میں میری اوقات ہی نہیں جو کچھ میں لبے تے جے تسی بھی چاہندے ہو کہ سانو بھی کسی کو منگنا نہ پوے بس اے ذکر کر لیا کرو اور انہاں دا واسطہ دے کے انہاں دا قدرت اللہ شہاب ایک بہت بڑا بیوروکریٹ ہویا انگریز دور اور ساکیا میں ایک دن ایک مولوی دی تقریر سنیا سی کہ سیدہ کائنات دا واسطہ دے کے منگو نا تے رب نہ نہیں کردا نبی سفارش کر دیں اور قدرت اللہ دا میں 2 نفل اتھے ہی پڑھے تے سیدہ پاک نے تحفہ پیش کر دیتا تے چند دن گزرے میں ایک خواب عرض کیتی سی میں نماز تو بعد عرض کیتی کہ جڑے سلسلے میں لگا ہویا اگر تے ٹھیک ہے رب میں استقامت دے اور میری یہ دعا قبول ہوئے جو کچھ میں کرنا چاہنا بی بی پاک اے میری گال آقا دی بارگاہ پہنچاؤ رب نو سفارش کرن اے نفل پڑھ کے قدرت اللہ دا میں گال کر دیتی بس کچھ دن گزر گئے میں بھلا گیا میری جرمنی چک بھابی سی اس میں نو خط لکھیا بھائی قدرت اللہ رات میں سوئی خواب سیدہ کائنات دی زیارت ہوئی ہے تے میں نو اپنا دیدار کرایا میں نو زیارت ہوئی تے نال فرماندیاں سن اپنے دیور قدرت اللہ نو دس دیں کہ جڑا تو کم میں نو آکھیا سی نا میں ابا جی نو عرض کر دیتا تو تیرا کم سرکار کر بھی چھڑا اس واسطے آج 10 محرم ہے آج 10 محرم ہے جس دن میرے پیر حسین دا سر کٹیا گیا سنو توجہ نال بخاری دے اندر روایت ہے نبی علیہ السلام نے معاذ بن جبل نو یمن بھیجیا اتھے یمن وچ شادی امامت کراندیاں آپ نے تلاوت کیتی دوران نماز واتخذ اللہ ابراہیم خلیلا اے آیتاں پڑھیاں تے ایک صحابی کھڑا ہو کے آکھن لگا واتخذ اللہ ابراہیم خلیلا تو ابراہیم خلیل اللہ دا ذکر کیتا بخاری دے اندر ہے اس آکھیا آج خلیل دی اماں دی اکھاں ٹھڈیاں ہو گئیاں اسن میں آکھیا یہ حضور علیہ الصلوۃ والسلام دا امتی ابراہیم تو 2600 سال بعد ابراہیم دا ذکر کرے انہاں دی امی جی دی اکھاں ٹھنڈیاں ہو جان اج 14 صدیاں بعد محمد دا غلام حسین دا ذکر کرے تے طیبہ طاہرہ دی اکھاں بھی ٹھنڈیاں ہو جان اور الکیا کو بیاں کس طرح ہو تیری شان زہرا یہ فردوس تمہارے لیے ہے پورا شعر میں پڑھنا تسی آکھنا تمہارے لیے ہے یہ فردوس تیری سلطنت کا کنارہ نہیں ہے یہ دھرتی یہ امبر ہاتھ چاہ کے آنکھوں تمہارے لیے ہے یہ دھرتی یہ امبر جنہ دے ہاتھ تھلے بے شک تھلے رکھن جنہ دے اتن او صرف ہاتھ چاہ کے آنکھن یہ دھرتی یہ امبر اور تو دختر نبی کی تو زوجہ علی کی تو محبوب ہستی ہے ذات جلی کی خدا کہہ رہا ہے کسی کو نہ دوں گا یہ شبیر و شب تمہارے لیے ہے یہ شبیر و شب اور تیرے در سے خیرات تقسیم ہوگی کسی کی بھی ایسی نہ تعظیم ہوگی ہاں جبریل جن کے قدم چومتا ہے ہاں جبریل جن کے قدم چومتا ہے کھڑے وہ
تمہارے لیے ہے۔ اس خاندان دی شان، میرے آقا دی شانہ والی بیٹی حسین دی ولادت ہوئی، سرکار ہتھاں تے چایا لواب دی گھٹی، کان وچ اذان پڑی، نا حسین رکھیا تے سرکار رو پے۔ چچی ام الفضل عرض کیتی یا رسول اللہ، رب دھیاں نو پتر دے وے، ماں پیو خوش ہوندے، تسی روندے پے ہو۔ آقا نے فرمایا اے چچی، اے میرا پتر تو میرے ہتھاں تے پئی ویکھنی، تینوں تے ہتھاں تے پیا دسدا ہے، مینوں کربلا دی سرزمین تے نیزے دی نوک تے پیا دسدا۔ ہونے جبریل آئے، آکے میں نو خبر دیتی کہ حسین کربلا وچ شہید ہو جائے گا۔ اے میں نو خبر جبریل دیتی کہ کربلا دی مٹی بھی لے آکے دیتی، اے ام سلمہ اے سنبھال کے رکھ، جدوں خون بن جائے سمجھ لئی میرا حسین شہید ہو گیا۔ اور کون حسین؟ جڑا نبی دی چھاتی تے کھیڈن والا، میرے آقا دے موڑیاں دی سواری کرن والا، او حسین جڑا آقا کولو ہرنی دا تحفہ منگے تے رون لگ پوے، جنگل دی ہرنی اپنا بچہ لے کے حاضر ہو جائے، جنوں آقا موڑیاں تے جا کے سیراں کرائیاں، آقا فرماندے نے کربلا شہید ہوے گا۔ سیدہ طیبہ طاہرہ عرض کیتی اے ابا جان، جدا بابا علی ہووے، جدا ویر حسن ہووے، جدا نانا نبیاں دا سردار ہووے، اے کیویں ہو سکدا؟ اے سب کچھ میں کیویں برداشت کراں گی؟ آقا کریم نے فرمایا اے فاطمہ، جدوں میرا حسین کربلا وچ پیاسیاں ماریا جائے گا، اودوں نہ تو حسین تے نہ میں ہوساں تے نہ ہوسیا شیر خدا دا، ایک ہی کلی زینب ہوسی جڑی تکسی حال پھرا۔ میرے آقا فرمایا حسین نو پیاسیاں شہید کیتا جائے گا، پھر ساری زندگی جناب سیدہ کائنات جدوں کدی بھی حسین پانی منگیا تکیے دے نال مشکیزہ رکھ کے سوندیاں کہ اتنی بھی دیر نہ ہووے کہ میں پانی لین واسطے مٹکے تک جانا پوے، اتھوں ہی چاہ کے پیش کر دیا۔ حسین نال اس قدر لاڈ کیتے گئے، لیکن جدوں او وقت آیا جدو یزید تخت فائز ہویا تے گورنر مدینہ نو آرڈر کیتا کہ فوری طور تے ولید بن عقبہ نو آکھیا حسین نو بلا کے میری بیعت لے، کچھ صحابہ دے نا دیتے میری بیعت لو، انہیں سب تو ضروری طور تے امام علی مقام دا ذکر کیتا۔ ولید نے فوراً امام علی مقام بالقاصد بھیجیا، حسین پاک تشریف لے آئے، آکھن لگا جی یزید تخت فائز ہو گیا، تو اڈی بیعت منگی۔ حسین پاک نے فرمایا انج کیویں؟ چار دیواری انہوں آکو لوکاں نو جمع کر، رائے طلب کر، میں چار دیواری بیعت نہیں کراں گا۔ حسین پاک ایک کہہ کے نکل گئے۔ پھر جس وقت بار بار پیغامات آئے، مروان جے بدبخت لانتی ٹارچر کرنا شروع کیتا، حسین ویکھیا کہ مینوں مدینے وچ نہیں رہن دینا، راتوں رات سیدہ زینب نو آکھیا تیاری کر، اسا مدینہ چھڑنا، دین تے اوکھا وقت جدو دین تے مشکل وقت اے بچانا بھی اسا، کیونکہ لے آیا بھی ساڈا نانا، اے مکمل میرے نانے تے ہویا، ادا تحفظ اسا کرنا۔ راتوں رات 72 مرد و زن دا قافلہ ترتیب دیتا، تیاری کیتی، مکے ٹر جائیے، مکہ شریف پہنچے، مکے دیا لوگاں نو پتا چلیا ایک او ویلا سی جدوں مصطفیٰ کریم مکہ چھوڑ کے مدینے گئے تے ساڑیاں رونقاں نال لے گئے۔ آج او ویلا اسے نبی دا نواسا مدینہ چھوڑ کے مکے پہ آندا
پیا مکے دے لوگ داخلی رستے چ کھڑے ہو گئے حسین پاک آئے شایان شان طریقے نال استقبال کیتا انہاں کیا جن سے روشن ہے مدینہ وہ قمر آتے ہیں اور جن کا معدن ہے نجف میں وہ ہر آتے ہیں واہ قسمت کے چراغ حرمین آتے ہیں مکہ والوں او مبارک کے حسین آتے ہیں حسین پاک مکے وچ آئے استقبال ہویا تقریباً 4 مہینے حسین مکے وچ رہے مصلی امامت حسین کول پیچھے مقتدی میرے نبی دے صحابہ جدوں کوفیاں نو پتہ چلیا کہ حسین مکے وچ آ گئے میرے پیر حسین فوری طور تے انہاں خط لکھیا کوفیاں نے خط لکھیا اے حسین تسی مکے رہن دی بجائے کوفے آ جاؤ تواڈے ابا جی وی ایتھے رہن ساڈے کو لاؤ تحفظ کرانگے کسے قسم دی تکلیف نہیں جدوں ایک ارادہ کیتا جان دا حضرت عبداللہ بن عباس عرض کردن اے حسین کوفیاں دیاں بے وفائیاں بڑیاں مشہور توانو پتا توڑے ابا جی نال کی ہویا توڑے بھائی حسن نال کی ہویا امام علی مقام فرمایا انہاں جو خط لکھیں ویکھو تے صحیح ہمدردی دا اظہار اگر کل یزیدیت دے ظلم ہون او آکھن قیامت والے دن مولا اساں حسین نو صدیا سی اے آپے نہیں آیا کل کدرے میری شکایت نہ لگے لہذا میں جاواں گا ضرور صحابہ نے مشورہ دیتا پھر آپ نہ جاؤ پہلے ساڑھے وچوں کسے نو گھلو ساڑھے جو کسے نو بھیج دیو حسین پاک فرمایا مسلم تسی جاؤ مسلم بن عقیل نو بھیجیا صرف اس واسطے کہ واقعہ کربلا ہونا سی انہاں خط لکھیا مسلم نے جا کے فوری ہزارہ لوگاں بیعت کی انہاں خط لکھیا حسین حالات ٹھیک نے آ جائے انجی اگر کوئی صحابی جاندا تے خط لکھدا لوکاں آکھنا سی صحابہ نے بلا کے مروا دیا صحابہ بلا کے حسین نو شہید کرا دیتا حسین آکھیا شہادت تے ہونی ہے میرے نانے جمدیاں بیان کر دیتی سی میں نہیں چاہتا کوئی صحابی جائے میں اپنا پتریر گھلے ہی اس واسطے کہ میرے نانے دے کسی صحابی دی چادر داغدار نہ ہو ادم حسین نہ منہ سے صحابہ دا تحفظ کیا امام علی مقام امام مسلم نو بھیجیا حضرت مسلم بن عقیل اور انہاں دے 2 شہزادے نال ہیں کہ اس گل دی دلیل ہے کہ بچیاں لے کے جا رہے ہیں لڑن دے ارادے نال نہیں لڑن دے ارادے نال نہیں اتھے پہنچے پھر لوگاں ہزارہ لوگاں نے بیعت کی تھی انہاں خط فوراں لکھ دیتا امام حسین نو خط مل گیا حسین پاک کا کیا مکے والے ویکھ لو مسلم دے ہاتھے لوگاں بیعت کر لی لیکن اے نہیں پتا کہ او بیعت تو پھر گئے نعمان بن بشیر کوفے دا گورنر معزول ہو گیا بصرہ دا گورنر عبیداللہ بن زیاد گورنر لگ گیا انہیں آکے کایا پلٹ دیتی لوگاں ڈرایا دھمکایا سارے مکر گئے جے بیعت کے لہذا ہن کی کیتا جائے ہن امام حسین نو تے پتہ نہیں سی امام علی مقام طور پہ ادھروں امام مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا انہاں دے بچیاں نو شہید کر دیتا گیا امام حسین جدوں چل رہے رستے وچ جڑا کوفے چوں قافلہ آ رہا سی انہاں دسیا بس حسین اتھوں ہی واپس چلو کیوں آکھے مسلم بن عقیل شہید ہو گئے جی اسی کوفے دے چوک چ انہاں دا سر لٹکیاں ویکھیا بچیاں دے سر بھی لٹکے سن حضرت امام علی مقام نے فرمایا شکر ہے تسی میرے ویر دا سر لٹکیاں ویکھیا یزید اگے جھکیاں نہیں ویکھیا حسین پاک فرمایا ہن تے میں ضرور جانا آپ پھر اوتھے تشریف لے آئے کربلا پہنچے سب تو پہلے ہور نال ملاقات ہوئی اس راہ ڈکیا خیر امام حسین نو دی بھی کایا پلٹ دیتی چاند لمحات پہلے جنمیاں دی صافت سی چاند لمحات تو بعد حسین دے قدمہ جا کے جنتی ہو گئے ہن امام علی مقام کربلا وچ خیمے لائے میں پچھلے سال انہاں خیمیاں دی زیارت کیتی انہاں ہن تے پکے بنا دیتے نے نشانی دے طور تے حضرت امام علی مقام دا خیمہ اور حضرت سیدہ زینب دا خیمہ ایک دوسرے نال کانڈے یعنی اکٹھے وچوں راہ حسین بہن تو دور نہیں ہویا وچوں راہ رکھیا کدی زینب آ جائے کدی حسین ادھر ٹر جائے ایک دوجے نال اپنے دکھ سکھ سنا لے اتنی محبت بہن بھرا دی آپس وچ ہن امام علی مقام ڈیرا لایا کربلا وچ
یزیدیاں نو پتہ لگا، انہاں پیغام بھیجیا حسین بچ نہیں سکدا، ایتھے پیغام آ گیا کہ بیعت کرا کے بیعت کرنی ہوندی مدینہ کیوں چھڑنا۔ اس دے باوجود 7 دن تک انہاں کوشش کی تھی، لیکن حسین پاک نے فرمایا مر جاواں گا یزید دے ہاتھ وچ ہاتھ نہیں دیاں گا۔ انہاں کہدا پانی بند کر دیا۔ امام حسین دا پانی بند، 7ویں نو پانی بند ہویا۔ حسین ویلا نہیں کیتا، صبر دا مظاہرہ۔ حسین پاک دے بچے پیاسے، میرے پیر نے کوئی کسی قسم دا انہاں کے استغاثہ نہیں کیتا۔ 7 8 9 محرم 9 اور 10 دی درمیانی رات آئی۔ امام حسین وہ جڑے 72 نفوس نال سن، انہاں نو اعلان کیتا کوئی واپس جانا چاہندا ہے ٹر جائے، کیونکہ اسی لڑن نہیں آئے، ایتھے لڑائی دا ماحول بن چکیا ہے، جاؤ میں تواڈے تو راضی ہاں۔ کوئی بندہ نہیں اٹھدا۔ حسین نے ڈیبا بجھایا، فرمایا انیرے وچ ٹر جاؤ، وقت بھی کوئی نہ اٹھیا۔ تھوڑی دیر تو بعد جدوں بتی روشن کیتی، سارے دا سارا مجمع انجے بیٹھا، انہاں کیا حسین آئے بھی تیرے نال، جانا بھی تیرے نال۔ پھر پیر حسین نے فرمایا اسی بھی لج پالا، جے اج تسی ساڈا دامن نہیں چھڈو گے، کل بروز قیامت جدوں ساڈے نانا جان لوگاں دی شفاعت کرن گے، اودوں میں بھی اودوں تک جنت پیر نہیں رکھاں گا جب تک ساریاں دا بیڑا پار نہ کروا۔ امام عالی مقام ہن 9 محرم دی رات، ساری رات تلاوت، ساری رات عبادت، فجر دا وقت قریب آیا۔ امام عالی مقام اٹھے، علی اکبر دے خیمے چائے، آ کے فرمایا اے علی اکبر آواز دیتی۔ علی اکبر 18 سال دا جوان، شبیہ مصطفیٰ، باندھا تکیہ بنا کے زمین تے لیٹے ہے۔ آقا نے آواز دیتی، علی اکبر کھڑے ہو گئے۔ وفاش یار بیٹا ہاتھ بن کے عرض کردہ ابا جی کی حکم ہے، فرمایا پتر آج ممکن ہے آج فجر دی با جماعت آخری نماز ہوئے، میں چاہنا جماعت میں کراما، اذان تو پڑھ، لیکن اس درد نال اذان پڑھ، بلال نو شام چواز پڑھے، اتھے اذان پڑھ، نانا جانو مدینہ پاک وچ آواز اپڑے۔ حضرت امام علی مقام بیٹے نو تلقین کیتی، اذان دی، اے سیری ویلے چڑیاں چوکن آواز حسین نے ماری، علی اکبر پترا اذان سنا چا اج جگ تو ٹر دیوا۔ بیٹا اذان پڑھ، حضرت علی اکبر اٹھے، تیمم واسطے زمین تے ہاتھ رکھے، ہاتھ رکھ کے سامنے بیکھیا، ایک چٹے کپڑیاں وچ ملبوس خاتون نظر آئی، جڑی سر دی چادر دے نال ایک پلو زمین تے رکھ کے صاف تے کرے۔ پوچھیا بی بی جی تسی کون؟ اس ظلم دی اندھیری وچ کربلا دا جھاڑو دین والیاں۔ اگو بی بی بول کے آکھیا علی اکبر غور نال ویکھ، میں ہوں فاطمہ بنت شاہ مشرقین، آج اس مقتل میں لیٹے گا میرا حسین، اس لیے جھاڑتی ہوں کربلا کی یہ زمین کہ کوئی کنکر اس کے زخموں میں نہ چبھ جائے کہیں۔ میں فاطمہ بنت محمد حسین دی والدہ ایک صاحب پہ کر دیا، میرا حسین گرے گا، سنبھالن والا کوئی نہیں ہوئے گا، میں نہیں چاہتی حسین سواری تو تھلے آئے، کوئی کنکر زخم بھی چب کے تکلیف وچ اضافہ کرے۔ حضرت امام علی اکبر نے اذان پڑھی، او سوز اور درد میں کیویں بیان کراں؟ اقبال نے آکھیا الفاظ و معنی میں
تفاوت نہیں لیکن ملا کی ازا اور مجاہد کی ازا اور علی اکبر اللہ اکبر کیتی کربلا دا ذرہ ذرہ پکار اٹھیا چشمہ نے فلک ویکھیا تے آوازاں آیاں ذرا ٹھہر جا موازن میرا دل لرز رہا ہے کہیں کعبہ گر نہ جائے تیری مست کن اذان سے علی اکبر اذان دیتی حسین نے امامت کروائی نماز فجر تو بعد شہادتان دا سلسلہ شروع گل لمبی نہیں کردہ جناب حر بن یزید الریاحی جڑا آیا حسین دا راہ ڈکن سب تو پہلا شہید او سی شمر اودوں بھی آکھیا سی اجے بھی پلاٹا ادے کی لبنائی حر نے آکھیا تواڈے وال جہنم دی بدبو ہے حسین دے قدماں وچ جنت دی خوشبو جامع شہادت نوش کر گیا میرے نبی دے صحابہ وچوں کچھ لوگ انہاں دیاں اولاداں وچوں جنہاں جامع شہادت کربلا وچ نوش کیتا اگر 72 نفوس نو گنیے 21 افراد خاندان نبوت نال تعلق رکھن والے باقی 51 یا نبی دے صحابہ یا صحابہ دی اولاد اے مخصوص اس واسطے کیونکہ جدوں حسین مدینے تریا لڑن واسطے نہیں امن دا پیغام لے کے اگر لڑن دا پیغام لے کے جاندہ تے حسین لشکر لے کے جاندہ 6 مہینے دا اصغر نہ لے کے جاندہ اج سب کچھ قربان کرن دی تیاری ہو گئی جنگ دا ماحول بن گیا اونو محمد قربان ہو گئے گردناں کٹ دتیاں گئیاں بچیاں نو پانی دا لالچ دتا گیا آکھیا گیا حسین ول کیے اے ویکھو فرات ٹھاٹھا پیا ماردا جے میرے نبی دے خانوادے تے نکے نکے پھل وی آکھ دے سانو پانیاں دی ضرورت نہیں کیونکہ محمد مصطفیٰ کے باغ کے سب پھول ایسے ہیں جو بن پانی کے تر رہتے ہیں مرجھایا نہیں ترتے اے حوض کوثر دے مالک امام حسین جلوہ نے ایک جن آکے آکدہ اے حسین اگر میں نو حکم کرو میں فرات نو موڑا دیاں پانی تو آڈے خیمے وال نو موڑ دیاں حسین فرمایا طاقتہ کتھوں لیاں نہیں آکے تیرے نانے دا صدقہ تیرے نانے دے جوڑیاں دا صدقہ میں انہاں دا کلمہ پڑھیا میرے حسین پاک نے فرمایا پھر آپ سوچ لے تو نوکر ہو کے ایڈی طاقت رکھنا میں اس نبی دا پتر میں چاہاں تے کربلا دے ذرے ذرے چو پانی برآمد کرا لیکن حسین آج اس میدان اندر کرامت نہیں وکھان آیا استقامت وکھان آیا میرے چراغ گولڑا فرماندن کہ آئی میں مشیت کا شناسا ایسا قدموں میں ہے کوثر وہ پیاسا ایسا اور کیوں نہ فخر سے جھومیں گے رسول عربی قسمت سے ملتا ہے نواسا ایک کوثر دے مالک پانی دا سوال نہیں کر دے سارے پیاسے ٹر گئے حسین نے کوئی استغاثہ پیش نہیں کیتا علی اکبر علی اصغر اونو محمد قاسم عباس مولا علی دے دیگر شہزادے جنہاں وچ ابو بکر بھی ہے عمر بھی ہے عثمان بھی ہے حضرت عباس دے برادران حضرت ام البنین دے شہزادے سارے جامع
جام شہادت نوش کر گئے، حسین دی واری آ گئی، جبلو استقامت دے نال حسین پاک سیدہ زینب کو لاندن، میری بہن یزیدی آوازاں پہ دیندن، ہن میرے جان دی تیاری آ، چل آ۔ سیدہ زینب پوچھیا میرا کی کم، مینوں کی حکم ہے؟ فرمایا میری بہن او سواری کھلوتی آ، شاہ سوار بھی تیار ہے، لیکن ساریاں نو ٹورن والا میں علی اکبر اونو محمد، اے ساریاں نو میں الوداع کیتا، اج میری واری آ، لگاما نپن والا بھی کوئی نہیں، مینوں سواری تے سوار کرن والا کوئی نہیں۔ اگر ویر عباس ہوندا رکاباں تھلے تلی رکھدا، میرا بھائی حسن ہوندا لگاما میرے ہاتھ وچ دیندا، میری ماں فاطمہ ہوندی میرا متھا چمدی، میرے بابا علی ہوندے مینوں تلوار پکڑاندے، میرے نانا جان ہوندے تھپکی دے کے سوار کر دے۔ اے زینب اج سارے رشتے تو نبھا، عباس بن کے سوار تو کرا، حسن بن کے لگاما نپ لے، اور بہن بن کے متھا چوم، ماں دی ادا نال مینوں الوداع کر، سر تے پگ رکھ، نانے دی ادا نال تھپکی دے، ابے دی ادا نال تلوار پکڑا، علی دی بیٹی سر تے پگ رکھ کے متھا چومیا، شاہ نصیر بولے کہ سر پہ زینب نے جو سر چوم کے باندھی دستار، بن صبر کے جو ہوا دلدلے حیدر پہ سوار، شور اٹھا کے گلے باغے بطول آتا ہے، مرحبا دین شہادت کا رسول آتا ہے۔ اللہ حسین نو سوار کیتا بہن نے، ننی سکینہ نو جبھا ماریا، لے سکینہ تیرا بابا ٹر چلے، آج زور دے سائے ڈھلن گے تو یتیم ہو جائیں گے۔ عرض کیتی ابا جی یتیم کہہ ناکھ دیں، فرمایا جدا باپ ٹر جائے، آکھن لگی اچھا جدا ابا چلا جائے او یتیم، تے جدا سیریاں والا علی اکبر ٹر جائے، جدی پھپھی دی جھولی ویران ہو جائے، جدے چاچے دا پتر قاسم ٹر جائے، جدے چاچے عباس دے بازو کٹ جائے، انہوں کی آکھو گے؟ جناب حسین پاک سیدہ زینب نو فرمایا میری بہن ننی نو سنبھال، عجیب مسئلے چھیڑ دیتے، سیدہ زینب ننی سکینہ نو جپا ماریا، متھا چم کے فرمایا دیئے بابے نو جان دے، بابے نو نہ روک، بابا ٹر چلے نانے دی امت بخشمان واسطے، آج تو بعد سارے مسئلے میں نو پوچھی، فرمایا پھپی تساں کی دسو گے؟ مسئلہ تے ابا جی کیتا، سیدہ زینب فرمان لگیاں میرے کولو پوچھو، بیتی میرے نالے میں تینوں دسا، کیونکہ کدی وسدا میرا بے کا بیڑا، تے میرے گھر وچ لتھے تارے، میں بہن 18 ویران دی اج جیوندیاں جندرے مار، میرے کولو پوچھ میرے تو ود کے کون جان دے؟ امام حسین نکلے دلدلے حیدر تے سوار ہوئے، میرے نبی دا لباس ہاتھ وچ حیدری تلوار، حضرت تاجدار گولڑا فرماندن نانے پاک دا پہن کے بانا، طرف مقتل دے ہویا روانہ، اے عرش عظیم پہ ہل دیئے، لایا مہدی روز ازل دیئے۔ اور حسین جس انداز نال گئے یزیدی چھپ گئے، لوک گئے، کسے دی جرت نہیں کوئی میرے پیر حسین دا سامنا کرے۔ اقبال آکیا کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، ارے رن تو ایک طرف چرخے کہون کانپ رہا ہے۔ ابن سعدہ کے اجیتے 3 دن دا پیاسا دیکھنے سے تو ایک کلی معلوم ہوتا ہے، انداز جنگ دیکھو تو علی معلوم ہوتا ہے۔ جس انداز نہ لایا ایک انداز علی شیر خدا دا، حسین پاک پورے میدان دا چکر لایا، پھر ویکیا نماز پڑھ لئیے،
یزیدی تے نکلدا کوئی نہیں، باز لکھیا کہ کئی سو نو فنار بھی کیتا، نماز دی تیاری، سر سجدے اندر کٹیا گیا، سنان بن انس کٹیا، نیزہ ماریا سجدے وچ، شمر نے سر کٹیا، کٹ کے نیزے دی نوک تے بلند کیتا تے سجاد پاک دے جسم تے کوڑے برسائے، آکھیا او زین العابدین ویکھ تیرا ابا ادا سر تن تو جدا ہو گیا، سجاد پاک زنجیرہ وچ جکڑن، رو کے آکھیا او شمرا دنیا دیا پٹھیا میرے بابے دا سر تن تو جدا ہویا ہے، قیامت تک میرا ابا 5 تن تو جدا نہیں ہوگا۔ تو ویکھتے سی تسی جیوندے ہو تو انو پتہ نہیں، او ویکھ میرا بابا قرآن پہ پڑھ دے، دھڑ کربلا وچ عبادت پہ کر دے، سر قرآن دی تلاوت پہ کر دے، یاری یاری ہر کوئی آکھے واہ حسین دی یاری، نیزے تے قرآن سنایا واہ قرآن دے کاری۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت، مسلک اہل سنت، جناب حضرت علامہ صاحبزادہ محمد اویس مرتضی نوری صاحب، اہلاً و سہلاً مرحبا صد مرحبا۔ بیٹھو سارے، اب آپ تشریف سارے بھائی تشریف، حاضرین کرام خاموشی دے نال محبت اور عقیدت نال سارے بیٹھ جو جتھے جتھے جگہ، انشاءاللہ مسلک اہل سنت دے عظیم خطیب اور انتہائی خوبصورت انداز اور مخصوص انداز جدنال لوگاں نو معزوز کرن والی شخصیت، برادر محترم خطیب ملت، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ صاحبزادہ محمد اویس مرتضی نوری صاحب، زیدہ علم ہو، آپ تشریف لے آئیں۔ میرا علاقہ ہے، میں میزبان ہون دی حیثیت نال اہلاً و سہلاً مرحبا صد مرحبا آکھنا۔ اللہ کریم صدقہ محبوب کریم دا انہاں دے علم عمل سوز و گداز وچ مزید برکتاں اور وسعت عطا فرمائے۔ سر کٹ گیا میرے پیر حسین دا، نیزے دی نوک تے بولو بلند ہو گیا، سر دا تعلق دھڑ نال کٹیا ہے لیکن حسین دا تعلق قرآن نال نہیں کٹیا، حسین دا تعلق قرآن نال۔ عارف کھڑی کی آکرن کہ یاری یاری ہر کوئی آکھے واہ حسین دی یاری، نیزے تے قرآن سنایا واہ قرآن دے کاری۔ اچھا ایک مولوی صاحب بہت بڑے اداکاراں فنکاراں دے پسندیدہ مبلغ، وہ حضرت عارف کھڑی دے مزار تے تشریف لے گئے، پتہ نا تانوں تصویراں ویکھیاں ہونگیاں تسی، بڑیاں میٹھیاں میٹھیاں گلاں کر گئے، سمجھ دے گئے، چلو مزید سوکھا کر دے، عمران خان دیاں بڑیاں تعریفاں کر دے، اجے بھی نہیں سمجھ، اچھا ہن سمجھ گئے، سیانے بڑو تھوڑے جے۔ انہاں مولوی صاحب نے حضرت عارف کھڑی دے مزار تے حاضری دیتی، پھول چڑھائے تے دعا منگی، بوئے تے کسی پوچھے حضرت آپ تو ان کے بارے میں خیال دوسرا رکھتے ہیں، اکھنے نہیں یہ سچے بزرگ تھے، یہ اللہ کے سچے ولی تھے۔ میں کہا پھر ایسے ولی آکھیا ہے کہ حسین کو طاقت ایسی، پر طاقت ہون دے باوجود حسین زور نہیں لایا، اگر طاقت استعمال کر دے تے کربلا دے ذرے ذرے چ حسین پانی برآمد کر دے۔ انہیں آکھیا او کتھے، آکھیا میں کیا سن، حضرت عارف کھڑی نے فرمایا ایسی طاقت زور نہیں لایا، بیٹھے من رضائی
دنیا اتوں پیاسے ٹر گئے یاروں دین دنی دے سائیں دنیا تو پیاسے ٹر کے دین دنیا دے سائیں اے یاد رکھیا جے میں شروع جڑی گل کیتی میں مکانی بھی اتھی کہ اسیاں اہل سنت و جماعت تے سنی او ہوندا ہے جڑا رافضی نو ویکھ کے اپنا مزاج نہ بدلے تے خارجی نو ویکھ کے اپنا مزاج نہ بدلے سنی او ہے جڑا مزاج اہل سنت نو سامنے رکھے تے جتھے گل آئے تاجدار صداقت دی تے ٹھوک بجا کے کرے تاجدار عدل دی گل آئے ٹھوک بجا کے کرے حضرت عثمان دی گل آئے ٹھوک بجا کے کرے تے کوئی آکھے نا محرم کے جلسے ہیں صحابہ کا ذکر کہاں سے آ گیا تو اڈے کمینے صحابہ نو بک سکدن تے سنی انہاں دے نمک خار انہاں دی تعریفاں نہیں کر سکدے اللہ اکبر زندہ باد اور پھر توجہ نال گل سنیا جے میری پھر نسدے کیوں بیان بدلیا کیوں ہے جی میں نے تو خلیفۃ المسلمین کے بارے میں نہیں کہا میں کہے تے مان لے نا مسلمانہ دا خلیفہ ابو بکر اپنی زبانی منیا تے پھر اے بھی مندے ہو کہ حضرت تاجدار صداقت سیدہ پاک دا حق نہیں ماریا مان لیا نا اور یار گل لے وے کہ ایک دن حضرت صدیق اکبر نو انہاں دی زوجہ محترمہ حلوہ بنا کے دیتا حلوہ کھان تو پہلے پوچھے کتھوں آیا ہے ہاں کیا آٹے نال آٹا کتھوں لیا وہ جی جڑا روز بیت المال وچوں ساڈا معاوضہ مقرر ہے باسیت خلیفہ تے اس مال وچوں میں اینا بچا لیندی سا آپ فوراً بیت المال دے رکھوالے نو بلا کے آکھیا اج تو بعد جڑا آٹا میرے گھر آندا اینا گھٹ کر چھڈ نا صدیق اکبر آکھیا نا تواڈے چوں کوئی جمیا جانا جڑا ثابت کرے صدیق اکبر نے فدق دی کھجور بھی گھر کھادی کوئی ثابت تے کرے اس گل نوں جڑا سب کچھ نبی دے نام تے لٹان والا ہے تبوک دے موقع تے کچھ بھی نہیں چھڈیا پتھراں تے حضرت اسماء چادر پا کے حضرت ابو قحافہ نو آدی ابا جی سب کچھ گھر چھڈ گئے دل بہلان واسطے ادھر سب کچھ نبی کو لے گئے تے حضور پوچھدے ماں کئی تلی علی کا یا ابا بکر گھر کی چھڈی عرض کیتی اب کئی تو لہم اللہ و رسولہ صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دیو راز آکھدا نا خوشاب والا صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دیو فرق جے اس دی غلامی اندر کوئی آیا ہوئے ثبوت دیو فدق دا پیسہ جے ذات اپنی تے لایا ہوئے ثبوت دیو رفیق ہجرت دا کوئی دشمن عقل تو گل اے منا نہیں سکدا نبی دے نا تو جو گھر لٹاوے او باغ زہرا دا کھا نہیں سکدا نبی دے نا تو جو گھر لٹاوے کئی بندے خام خواہ ڈردے ہوندے یار بھائی صاحب کیڑیاں گلاں ہون کی بنے گا اسی نمک حرام اور نظرانے سن سنی دین تقریراں سنیاں دے سٹیجاں تے کریے لوگ سن سنی سمجھ کے بلان اسی عقیدہ غیراں دا کیوں بیان کریں اللہ دی قسم ہے منبر مصطفیٰ 10ویں محرم ہے حسین دا ذکر کرن دی چاسی تاں آندی ہے جے سینے صدیق دا پیار ہوندا میرے نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ اس طرح نے کل ملخی فی الطعام جے میں کھانے چ نمک ہے جے دے کھانے چ نمک نہ ہوئے سواد ہوندا اسی تے سواد آ لے اساڈے کھانے وچ نمک اساڈے مسلک وچ نبی دا 1,24,000 صحابی انہاں ساریاں دا پیار سینے وچ رکھ کے آکھیے دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے شرمانا نہیں نواز شریف دے نعرے لاندے نہیں شرماندی سردار صاحب معذرت پیپل پارٹی دے نعرے ماردے نہیں شرماندے ہوئے ایک باری محبت نہ کوئی یہ دل بھی حسینی ہے یہ جان الحمد کے اپنا تو ایمان بھی حسینی کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے کہ ہر قاری کے ہونٹوں پر قرآن سنی جاؤ ایک باری میں شعر پڑھی جاواں محبت نال سبحان اللہ آکھ دے جاؤ تے حسینی بن دے جاؤ کہ گرنے نہیں دیتے ہیں
کاندوں سے نواسے کو، کاندوں سے نواسے کو، کیا خوب کے نبیوں کا سلطان بھی حسینی، کیا خوب کے نبیوں کا سلطان بھی، اور جبریل جھلاتے ہیں حسنین کے جھولے کو، یوں لگتا ہے آقا کا درباں بھی حسینی ہے، یہ دل بھی۔ اور آخری شیر ایک گل میں اپنی کروں تے جدے تے فٹ ہے بے شک اپنے نال فٹ کر لے، ہاں اجازت ہے، میں بخیل نہیں ہوں کہ نسلوں سے غلامی کا اعزاز یہ حاصل ہے، اور نسلوں سے میرے تے ابے نو دنیا جان دی ہے، انہاں دا عقیدہ کی سی کہ اہل سنت کا ہے بیڑا پار، اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے عطرت رسول اللہ کی، نسلوں سے غلامی کا اعزاز یہ حاصل ہے، میرا باپ حسینی ہے، میرا باپ حسینی ہے، میری ماں بھی حسینی، میری ماں بھی، یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی۔ بہت شکریہ، اللہ کریم تو سدا سلامت رکھے، کوئی ملا دی چانا وقت سنا دیا، اللہ تو سلامت رکھے، بس بہ جو تسی، اللہ خوش رکھے، بس میری حاضری قبول فرماؤ، 2 گھنٹے ہونا لے، میں تو ڈس کے جانا، ایک تقریر کر کے آیا، میں سفر نامہ اس تو نہیں بیان کردہ، ساڑھا کام جو ہے ہی، انجھے میں آکا میں تھکے ہیں، میرا کام نہیں ہے، حضور دی آل دی نوکری دینا، سرکار دے اصحاب دی نوکری دینا، اور انشاءاللہ جب تک دم میں دم ہے رضا ذکر ان کا سناتے جائیں، بس میں اچھا ایک منٹ، بابا جی پتہ کی کہہ رہے ہیں؟ بابا جی آدھیں تن تندور ہڈان دا بالن اسا آواں نال تپایا، کپ کپ بکیاں اسا پیڑے کیتے، اتوں عشق پلے تھن لایا، تن دی ہانڈی من دا سالن اتوں لون زبر دا پایا، غلام فریدہ میں تا ساری تیری تنو اجے اعتبار نہیں آیا، اے کہہ رہے ہیں بابا تے ہن جدو تواڈے میلاد والے جلسے تے ہم سورے سناواں، اللہ تعالیٰ تو ہم سلامت رکھے، اویس مرتضیٰ نوری صاحب تشریف لے آ چکے ہیں، انشاءاللہ عقیدہ اہل سنت اور ذکر اہل بیت تو انہوں بڑی خوبصورتی نال سنانگے، انجی عقیدت اور محبت دے نال تشریف رکھنا، میں نکلنا ہے، کوئی بندہ اٹھے نا، تسی اٹھو گے سمجھو گے کئی صاحب خوش ہونگے اٹھ کے مل رہے ہیں، اللہ دی قسم میں نے خوشی تاں ہے کہ تسی بیٹھے رہے، اگر کسی سلام لینا بھی ہے تو تسی بہ کے لے لو گے، میں کھلو کے لے لانگا، میری شان اچ فرق نہیں آئے گا، میں پھر بھی قاضی احمد حسنی رہاں، اب کوئی بندہ کھلوے نہ، تواڈی بڑی مہربانی، یار زندہ صحبت باقی وما علیہ